بابا جی۔ کی کہندا تینوں تیرا جن اوئے؟ بابا جی، میں سو جانا واں، جن اٹھ پیندا۔ بابا جی، جدوں میں اوہنوں سوانا واں، ہاں، اوہدے دو چھلیڈے تنگ کرن لگ پیندے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یعنی کہ جدوں توں مٹھی نہیں سوندا، تیرا جن اٹھ پیندا اے؟ جی بابا جی۔ تیرا جن پھڑدا اے؟ ہاں جی۔ آ جا فیض لے لو، فیض لے لو۔ جی بابا جی۔ اسیں ساریاں نوں دس دے کوئی جن پھڑنا کیہڑا اوکھا اے۔ اچھا جی۔ آ سکھ لے نی کدھرے، سکھ لے۔ سکھ بابے ہوناں کول۔ ایویں اپنے خاوند دی محتاج نہ ہوئیں۔ ہاں۔ بھئی جن پھڑنا کیہڑا اوکھا اے۔ چلو بھائی۔ ایہدے چ محتاجی والی کیہڑی گل؟ بھئی تہانوں پتہ لگے بھئی ایہہ کمرے چ جن ستا اے۔ ہاں جی۔ دبے پاؤں جانا۔ بالکل۔ ہلکا ہلکا جا کے نا۔ ہاں جی۔ جن دے منہ توں ہلکا جیہا کپڑا ہٹانا اے۔ اوہ ستا ہوندا اے۔ جن ستا ہوئے گا۔ جی۔ پولا جیہا ہتھ جن دے منہ تے پانا اے۔ پولا جیہا ہتھ منہ تے پا کے نا، جی، اوہنوں کہنا، "مواہ جنا۔ وے میریا جنا، وے جنا، وے جنا، وے جنا، تیری مرضی نچا بیلیا، میریا جنا، ماما جنا، بلا۔" بس تسیں انج کرنا اے۔ ہاں جی۔ جن ہلکی جیہی انگڑائی لے کے تیرے ول ویکھے گا۔ تے جن اٹھ جے، تینوں قابو کر لو۔ اچھا جی۔ ہاں جی، ہاں جی، میں قابو کیتا اے۔ بابا جی، ہاں۔ جن دا کپڑا لاہ کے جن نوں ہلکا جیہا پھڑنا اے۔ ہاں، ہلکا جیہا۔ ہلکا جیہا۔ نہیں پتر، غلط پھڑ رہے او۔ جن اپنا۔ اچھا جی۔ جن اپنا اپنا۔ ٹھیک اے۔ جیویں دوڑا پھر۔ جن وی اپنا اپنا۔ اچھا۔ اچھا، تے نال کی دو چھلیڈے وی؟ ہاں جی بابا جی۔ ایہہ سنو۔ سنیا میں کل تینوں گیند وجی، چھلیڈے سج گئے نیں۔ نہیں بابا جی، اکو ای سجا، اک صحیح اے، ویکھ لو۔ اچھا، مینوں وی یار، کاہدے رولے پائے نیں؟ بابا آیا بیٹے۔ بابا، خیر۔ بابا جی، کیا گل اے؟ خیر بھئی، خیر۔ بڑے یاد آندے او تسیں۔ بس کیوں نہیں یاد، کیوں؟ جیہڑے ویلے کوئی چور چوری کردا پھڑیا جائے، ہاں، اوہنوں پین لتر، ہاں، بڑے یاد آندے او۔ ہائے ہائے۔ ہور بابا کتھے کتھے یاد آندا، دس دے اج مینوں۔ ملتانوں آئے آں بابا جی۔ او ملتان شریف دا؟ اپنے باغ نیں امباں دے۔ او چھڈ امباں نوں، اسیں امب لین لئی گل کرنی اے۔ او یار، تہاڈے ملتان آلیاں دے، لاہور آلیاں دے بڑے احسانات نیں یار۔ او اسیں لاہور آلے تہاڈے احسان نہیں لاہ سکدے یار۔ اچھا۔ اوئے پہلے ملتانوں تسیں انجمن بھیجی۔ فیر تسیں گوری بھیجی، فیر تسیں ریما بھیجی، اوئے فیر تسیں نیلی بھیجی، اوئے فیر تسیں ثنا بھیجی۔ اوئے بابیاں نے جو کجھ کمایا اوہناں تے لٹایا۔ ایہہ ساریاں ملتانوں آئیاں نیں۔ ملتانوں آئیاں نیں۔ بدلہ لاہنا جے۔ لاہ لا، لاہ لا، لاہ لا۔ ایہہ دے دیو۔ کی؟ اوئے ایہہ کول ای رکھو۔ ایہہ کی حساب؟ بابا جی۔ ایہدے نالوں پنڈ دا تندور چنگا۔ بابا جی، اک بڑی مہربانی۔ جی۔ میں نا باغاں دا مالک ہاں۔ ہاں۔ اچھا، اچھا، باغاں۔ ایہہ جیہڑے ویلے ڈینہہ چڑھدا اے نا۔ ڈینہہ چڑھدا۔ ایہہ کاں جیہڑا نا امب دے اُتے آ بہندا اے۔ اچھا۔ اوندا سارا رس پی کے نکل ویندا۔ ایہہ کی ہو گیا؟ تیری تے اینی عمر ای، تیرا امب ایڈا کیوں سُن رہن لگ پیا؟ کی ہو گیا؟ باغاں دے۔ اچھا، اما پتہ کی ویکھ رہیا؟ کی اوئے ویکھ؟ اکبر توں؟ اوئے یار۔ ایتھے بابا بن کے چکر دے رہیا ایں؟ اوئے۔ ایہہ ساڈے پنڈ اے۔ اے سیانے سچ کہیا یار، بچپن دا یار نہ ملے، بھین the friend بھاویں مل جائے یار۔ آخر توں مینوں پچھان لیا۔ او میں تے جیہڑا کوئی کجھ لیا ای نہیں۔ ہاں۔ ہیں جی؟ میں تے وی انہاں نوں پیسہ تے نہیں دتا؟ نہیں، مخول پیا کرنا سی یار۔ او کیونکہ اسیں بابے بنے آں۔ ہن میں کامیاب ہو گیا نا، ہاں، ہن اسیں کسے ہور علاقے جا کے اپنا دربار بناواں گے۔ ضرور۔ جی، بالکل۔ اوتھے جا کے کم کراں گے۔ توں سانوں جھوٹا سمجھیا بابیاں نوں؟ ہاں۔ اسیں کوئی جھوٹے بابے نہیں۔ اچھا۔ ایہہ ویکھ ساڈے ہتھ چ کی، ٹشو پیپر؟ ہاں جی۔ جی۔ ایہدے وچ کسے ملک دی کوئی کرنسی تے نہیں؟ نہیں۔ نہیں۔ کوئی پاؤنڈ، یورو، کوئی ڈن؟ نہیں۔ کوئی ڈالر؟ نہیں۔ ڈالر کتھے جا رہیا؟ کتھے جا رہیا؟ ایہہ سانوں وی نہیں پتہ لگ رہیا کتھے جا رہیا۔ ہائے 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 بابا، ٹشو تیرے ہتھ چ نا۔ ایہہ ٹشو میرے ہتھ چ۔ جی۔ اوئے جے سارے رل کے تاڑی مارن، ایتھے میں تینوں ڈالر بنا کے وکھاواں تے منیں کہ بابے دا کمال اے۔ لو جی، تاڑی مارو، ڈالر بنائیے۔ ہائے، ہائے، ہائے۔ بھاجی، جے تاڑیاں نال پیسے بندے، ایہہ کتے دے پتر کم تے آندے؟ آ جھلیے۔ یار۔ واہ۔ 8:30۔ تیل پاؤنا اے اچار چ، او کوئی تے آوے جیہڑا جھل جوار چ۔ اگلے اتوار چ۔ ریت لائی ہوندی، تیری ایہہ صحت نہ ہوندی ہے۔ کی کیتا ای؟ اوئے نوکر اے۔ ہاں جی بابا جی۔ بھانڈے مانج مانج کے توں اپنے قسمت دیاں لیکاں ادھر ادھر کر لئیاں نیں۔ ہیں؟ شادی کرنے تے ایہہ پہلے کڑی دا ہتھ ویکھ لئیے۔ آ ویکھو بابا جی۔ ادھر آ۔ بابا، بابا، ایہدا پچھوں ہتھ ویکھ لینا۔ ادھر، ادھر مار، ادھر مار۔ نہ، نہ، تیرے دُدھ پتر دی خیر۔ ایہہ نہ کر، تیری مہربانی اے، توں کرنی اے نا۔ ایہہ جن والا کیوں تڑفدا اے؟ بھئی جیہڑی چیز اوہنوں نصیب نہیں ہوئی وچارے نوں۔ جمیا تے پتہ نہیں مامے نے پالیا سی۔ مامے نے پالیا۔ مامے نے پالیا وچارے نوں۔ ہاں جی، آ جا، آ جا۔ آ جاؤ، آ جاؤ۔ مرے، تینوں کی ہو گیا؟ میرا جن مر گیا نا۔ ہاں جی۔ ایہہ جن مر گیا تے میں تیرے چوں جمنا ای دوبارہ۔ بابا جی، اک منٹ۔ سنگھا ایہنوں، سنگھا۔ اٹھو جنا۔ مینوں اک گل تے دس، ایہہ بوٹ تیری بھین وی پاندی اے؟ خوشبو اوہدے والی آ رہی۔ کوئی ایڈیاں خوشبوواں آلا توں بیٹھ ایتھے کڑیے۔ بابا جی۔ اللہ ہے، کی ہے؟ میں کی کیتا میں؟ کچھ نہیں، بس تہاڈیاں شعاواں پے رہیاں نیں۔ بیٹھو۔ بابا جی، تساں دے جن کی بھین نکلنی پئی اے۔ آ پتہ نہیں کیوں نکلدی پئی اے تیری بھین۔ بابا، اوہدی بھین بہن اٹھن کر رہی اے نا۔ ہاں۔ بابا جی۔ کی چاہنی اے توں؟ ایہہ منڈا جو کہہ رہیا، تیرے دل چ کوئی گل ہے؟ بابا جی، میں سونی آں تے مینوں بڑے برے برے خواب آندے نیں۔ کی آندا اے خواباں چ؟ بابا جی، وڈے جیہے منہ والا بھائی آندا اے۔ تے جیہدے کول پیسے پھڑے، اوہنے آنا ای اے۔ مطلب بھئی جتھے کمیٹی پائی، اوہ بندے نے کمیٹی لین آنا کہ نہیں؟ بابا جی، ماڑی زنانی، ماڑے نال منگنی ہوئی اس نی۔ اوہ تے منگنی ہوئی، ہن بندے وڈے وڈے منہ والے آنے پئے نیں تے میں کس طریقے نال روکنے تے ہے نا۔ ہاں جی۔ بابا جی، بابا جی۔ ہاں۔ بہت غریب عورت ہے۔ کیوں؟ صرف 150 روپیہ ہے۔ لعنت ہے تیرے تے جنا، لعنت ہے تیرے تے۔ ہاں۔ میں کہیا بابا جی، میں سونی آں تے میری منجی گھمدی اے۔ گھمدی اے؟ زور زور دی۔ تے تینوں کیہنے کہیا بھنگ والے پکوڑے کھایا کر؟ ہیں؟ بابا جی، میرا دل کردا اے میں سوواں اپنے گھر تے اٹھاں تہاڈے گھر۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ نہیں تے کیوں بھل رہی اے روز؟ کیوں بھل رہی اے؟ کیوں بھل رہی اے؟ نہیں ہے گل کر۔ نہیں، بابا جی، میری گل سنو۔ کی؟ میرا ہتھ تے ویکھو۔ ہائے نی ہائے ہائے، واہ واہ واہ، کیا ماتھا، کیا ماتھے کی ریکھا، واہ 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 واہ۔ آہا۔ کڑیے، کڑیے، تیرے کول کافی پیسے نیں۔ دیکھ نا تیری لک کتھوں شروع ہوندی اے۔ ایہہ جیہڑی تیری اگلی لائن اے، ایتھوں تینوں پیسے آ رہے نیں۔ ایہہ لک لائن۔ منہ تے گل کر۔ گناہگارو، تسی صرف گانے سنے نیں، لک دی لکیر وے، تسی قسمت دی لکیر نہیں ویکھی۔ اچھا، اچھا۔ ہاں، تیرے پیسے آ رہے نیں۔ اچھا بابا جی، میں کہنی آں مینوں وڈا سارا پلاٹ لے کے دیو۔ بابا ہے کہ ملک ریاض تیرے گھر آیا؟ انھی دی، بابا آپ اوتھے وڈے پیپاں چ رہن ڈیا، تینوں پلاٹ لے دیاں۔ بابا جی، میں چاہنی آں منڈا آوے جاوے۔ ہیں، منڈا آوے جاوے؟ ہاں۔ بس ٹھہر جا، آوے جاوے گا، جیہڑا روز آ رہیا اوہ آوے جاوے گا۔ جیہڑا فرنٹ تے روز بہندا نا، آوے جاوے۔ بابا جی۔ ہاں۔ میں چاہنی آں، ہاں۔ اوہ منڈا ایڈے ایڈے وڈے بنگلے لے کے دیوے۔ لے دے گا تینوں ضرور، تینوں بہت بنگلے لے کے دے گا لتاں والے۔ واہ، واہ، واہ۔ لتاں والے۔ باقی چاہنی اے خوشحال ہو جائیں؟ جی۔ اور جا تینوں پیار آ گیا تیرے تے کڑیے۔ ہاں۔ کڑیے، ایہہ تیری اگلی، ایہہ پچھلی لائن تیری کھل جے نا۔ بابا جی، مینوں کی کرنا پئے گا جیہدے نال میری پچھلی لائن کھلے؟ ایہدے لئی ٹونا کرنا پئے گا، اسی تینوں تعویذ دیاں گے۔ واہ بابا جی، کڈے چنگے ہو تسی تے۔ رات نوں 12 وجے وڈے قبرستان جانا، جیہڑی تازہ قبر ہووے، اوہدے اُتے بہہ کے، اچھا۔ پیر تھلے تعویذ لے کے، فیر؟ تن واری کہنا، "بابے دی ملنگ بئی، بابے دی ملنگ"، تیریاں مشکلاں آسان ہو جان گیاں۔ اچھا۔ تیریاں اگلیاں پچھلیاں لیکاں، ایہہ سجے کھبے والیاں لیکاں کھل جان گیاں۔ سارے کر بوئے۔ بابا جی۔ کیا بات ہے بابا جی۔ ہاں، بابا جی۔ ہاں پت اوئے۔ پچھلی لکیر وی کھلی جے۔ ہاں، ہے۔ کھوتی دیا بچیا۔ کملی دیا بچیا۔ میں جن آں نا، مینوں گہرائی توں نظر آئی اے۔ ٹھیک ہے بابا جی، مینوں اک تعویذ دیو۔ ہاں، تعویذ۔ ہاں۔ ایہہ بابا جی جن گائنی وارڈ توں پھڑیا؟ پتہ نہیں۔ بھانجا تیرا۔ لے فیر تینوں تعویذ دے دئیے۔ ہاں۔ ایہہ تعویذ کوئی معمولی تعویذ نہیں۔ ہاں۔ ایہہ تعویذ، جی۔ ایہہ تعویذ ساڈے مرشداں نے سانوں دتا سی۔ ہاں۔ ساڈے مرشداں نے سانوں دتا سی۔ اچھا۔ تے سانوں تے کوئی فرق نہیں پیا، تسی ٹرائی کرو۔ ایہہ رکھ تعویذ، ایہہ رکھ تعویذ۔ اس کی دیو بابا جی، اس کی۔ اوہنوں وی دینا، اوہنوں وی دینا، اوہنوں وی۔ لے وے توں وی۔ ایدھر آ۔ بابا جی۔ آ منڈیا ایتھے آ۔ مینوں تعویذ ایسا کر کے دیو۔ ہاں، ہاں۔ کہ کمزوری نے میری بھین کڈھی۔ اچھا، اوہدا ناں کمزوری سی؟ ہاں۔ او نہیں بابا جی۔ دس، دس، دس۔ میں کہہ رہیا کہ مینوں ایسا تعویذ دیو، ہاں، کہ کڑی نوں میں چھیڑاں، جتیاں تہانوں پین۔ ارے واہ، واہ، ہور دس، ہور دس۔ بابا جی، مینوں کوئی ایسا تعویذ دیو، ہاں، شادی ٹہاڈی ہووے، سہاگ رات میں مناواں۔ ہاں، ہاں، ہاں۔ اسی تینوں ایسا تعویذ نہ دئیے۔ کیہڑا بابا جی؟ کہ سوواں میں اپنے گھر تے اٹھاں تہاڈے ولوں۔ او بابا جی نہیں، مینوں اچھا ایہہ تعویذ دیو۔ منڈیا، ایہہ تعویذ جیہڑا اے، جی بابا جی۔ ایہہ پھڑ لے تے ایہدے پرہیز سن لے۔ جی بابا جی۔ کاکا، اس تعویذ نوں تھوڑا جیہا اک واری ہور مروڑ لے۔ اچھا جی۔ تے اینوں موری چ رکھنا۔ کتھے رکھنا اے؟ موری، ٹو موری۔ جائیں نہ کتے۔ امی دیا۔ امی دیا۔ بابا جی، میں ٹرنا پیا۔ ماڑی زنانی کی کیہ آکھنا پیا؟ خانہ خراب دا پتر، بئی تعویذ خراب کرنا ای۔ اسی تینوں موری دا کہیا، توں مورے تے رکھ رہیا یار۔ اوتھے نہیں رکھنا، اچھا۔ بابا جی، بابا جی، بابا جی۔ ہاں، ہاں پت۔ بابا جی، نہ ہن موری اے نہ مورا اے۔ ہاں۔ ہن تے غار ٹائپ ہو گیا۔ ہاں، ہاں، ہاں۔ واہ جنا، میں اپنے پیر تے آپ ہی جن مار رہیا ہاں۔ بابا جی۔ اوہ، نہیں۔ کی؟ نہیں۔ نہ، نہ۔ ہٹ جا۔ نہ۔ ہٹ جا۔ کون ہے؟ ہٹ۔ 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 بابا جی۔ ہاں۔ ادھر کون ہے؟ ایدھر تیری بھین دا یار سی۔ بابے نوں ڈرا رہیا، بابے نوں ڈرا رہیا۔ اسی تہاڈے کم کرنا اے، سانوں جناں کوں ڈرا رہیا۔ اسی آپ جن لبھ کے پھڑ لینے آں۔ بابا جی بیٹھو۔ بیٹھو بابا جی۔ آ جا کڑیے، آ جا، آ جا۔ آ جا۔ کھا لو اپنی قسمت دا حال۔ او چک لو فائدہ، بابا آ گیا، لے لو جنے جنے فیض لینا جی۔ ٹھیک ہے بابا جی۔ بابا آ کے بیٹھا تہاڈے کول ہے۔ بابا جی۔ میرا خیال ملنگ، ملنگ۔ تساں دا مرید آ۔ بابا جی۔ ملنگ پھیل گیا۔ بابا جی۔ ہاں بھائی ملنگ۔ بابا جی۔ ہاں میرے بابا جی، میں تہانوں کتھے کتھے نہیں لبھیا بابا جی۔ توں اپنیاں ریسیپشناں بکنگ تے مروا لینا۔ بابا جی، بابا جی، بابا جی۔ ہاں۔ بابا جی۔ ہاں پتر۔ میں تہانوں کتھے کتھے نہیں لبھیا بابا جی۔ کتھے لبھیا بابے نوں؟ بابا جی، تہانوں ہر جگہ تے لبھیا بابا جی۔ کتھے لبھیا؟ بابا جی، اوتھے وی لبھیا جتھے تسی دو بچے جم کے آئے سو۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، اچھا۔ بیالوجی، بیالوجی۔ اک تے اوہ ساڈا پٹھان یار اے، اوہ کالج چ ذلیل کرائی جا رہیا۔ کم چور اے توں۔ کیا کم چور؟ ابھی سویا ہوا تھا میں، ایسے اٹھا دیے میرے کو۔ سویا ہوا تھا، اٹھا دیے میرے کو۔ جتھے پیدا ہوندے اوتھے ہی ناں رکھ دیندے۔ چونک چ پیدا ہویا، درمیان خان۔ میڈیکل سٹور اگے پیدا ہویا، سیپٹرون خان۔ چلدی گلی چ پیدا ہویا، لینتھ خان۔ گیس دی دکان اگے پیدا ہویا، سلنڈر خان۔ چلدی بس چ پیدا ہویا، نیو خان۔ السلام علیکم۔ او پہلے سوری کرو۔ او شہزادے میرے ویر شیر ببر۔ ایہدی بھین نوں لے کے جان سینا ہن۔ سارا باز نہیں آؤن ڈیا۔ ایہدے گھر وڑ گیا چاچا دینا۔ فیر اوہدی چھوٹی بھین ثمینہ۔ اوہنے منہ کالا کریا تے اوہ ہویا کمینہ۔ فیر وی کہے گا، بینا، بینا۔ او یار، نہ بھائی، تسی نہ کہو، ایویں رگڑے جاؤ گے وچ، فائدہ کوئی نہیں۔ بس ایہہ سالیا پھرے دا عرس ای لا لئی۔ ایہدا پیو سائیکل توں ڈگا۔ ایہدی ماں چک کے لے گئی، چل، ہاں۔ ایہدی بھین نے طوطا لیا۔ ایہدی بھین نے کھوتا لیا۔ اور کھوتا سنڈھیا کو۔ رونا، میریاں موجاں لگ گئیاں۔ تیریاں موجاں لگ گئیاں، تیرا منہ اودھر اے۔ بھا، پوری گل سنیا کر یار، وچ ای توڑ کے۔ چل کرو، کرو، جو۔ کر، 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 کر۔ ادھا انڈا دین والی ککڑی، ادھا انڈا دین والی۔ زردی اندر ای رکھ لیندی۔ صرف سفیدی سفیدی باہر کڈھ کے سارا مان کرن ڈیا۔ چل، چل۔ ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین پھڑی گئی، چلو۔ او یار، گل تے پوری سنیا۔ اوئے گل سنا سالیا، سنا، گل کیہڑی آ؟ چلو جگتاں کرو۔ جگتاں کرو، جگتاں۔ چلو، اے چوری کرن لگا، انج فالسیاں دی مٹھ بھری تے ریڑھی توں ٹر پیا۔ ہاں۔ اوہنے بانہہ پھڑی، شرمندہ نہیں ہویا۔ کہندا، بجھ ہاں کلی کہ جوٹا؟ ایویں سالا جیہا نہ ہووے تے۔ گٹر دے کول بہہ کے رو رہیا۔ ہاں۔ میں کہیا، خیر؟ کہندا، میرے تندور چ کوئی پانی پا گیا۔ پٹھان اے نا، ہاں۔ اپنے گھر دی چھت تے سولر لوایا تے اتے تمبو لوا لیا بئی دھپ نہ پوے۔ بے وقوف، گل سمجھ نہیں آؤنی۔ ایہدے گھر ای چلان آیا، ایہدی بڈھی کہندی، ہائے طلاق ہو گئی مینوں۔ صحیح۔ فیصل آباد جا کے تے پوری بانہہ تے کڑیاں پا لئیاں۔ میں کہیا، خیر؟ کہندا، میں گھنٹہ گھر دا مرید ہاں۔ ایویں اپنے پیو نوں کہندا، بھائی میں رات نوں سونا، مینوں خواب چ انگریز نظر آؤندے نیں۔ ہاں۔ اوہ کہندا، لنڈے دے کپڑے لاہ کے سوویں گا۔ چلو۔ ایہو جیہے چٹے منڈے نوں گڈی والا کہے نا، کاکا گل سنیں، ہاں۔ اگوں کہے گا، بھائی میں کم چھڈتا۔ اوہ تے کہندے نا چھڈتا، اوہو جیہا بندہ نکل کے، بھائی مینوں دسو میں آ ذرا۔ یار جگت کیہنوں ہوئی اے؟ مینوں ہوئی تے میں جواب دیاں گا۔ توں ماما لگنا سالے ساری جگتاں دا۔ میں دساں تینوں؟ دساں تینوں۔ ایہہ دیکھو سالا جیہا نا، جنتی آدمی۔ سدھا جنت وچ جائے گا، سدھا۔ کیویں؟ بھئی جمن لگیا ماں نوں تکلیف ای نہیں دتی۔ دنیا دا واحد بچہ جیہڑا نوویں مہینے وی الٹراساؤنڈ چ نہیں آیا سالا۔ چل، اگوں گھوردا۔ اگوں بغیرت دا بچہ گھوردا۔ چوری کرن گیا، پھڑیا گیا۔ کیسے؟ جتی پیپنی والی پا گیا۔ چوں چوں چوں۔ ایہہ پہلے پہلی واری لاہور آیا، پہلی واری لاہور آیا۔ اچھا۔ اوہنے کتھوں دا پچھوں سالا پا، ایہدے علاقے دا وی نہیں پتا وا۔ اوہنے کیہڑیاں سنگلاخ زمیناں نیں جتھے ایہو جیہے بچے ہوندے نیں۔ پہلی واری لاہور آیا۔ اچھا۔ اچھا۔ تے مینوں لے گیا نال اوتھے سوزو واٹر پارک۔ ہاں۔ اوتھے بڑی لمی جیہی گھیسی بنی۔ آہو، ہے۔ گھیسی تے بہہ تے سفر دی دعا پڑھن لگ پیا۔ او جا سب۔ ان پڑھ فیملی۔ اپنی بڈھی نوں کہندا، تیاری کر، ہنی مون تے چلیے۔ ہاں۔ اوہ وچاری بھل گیا، بھل گیا، بھل گیا۔ پنچھی اڈ گیا، پنچھی اڈ گیا سالیا۔ ان پڑھ اپنی بڈھی نوں کہندا، تیاری کر، ہنی مون تے چلیے۔ اوہ وچاری ان پڑھ کہندی، تسی امی نوں لے آئیو، میں صبح مشین لانی۔ لے بھل گیا۔ 40 سال دا ہو گیا۔ ہاں۔ شادی وی ہو گئی۔ اچھا۔ بچے وی ہو گئے۔ اچھا۔ ہالے وی ایہدی امی نہواؤندی ایہنوں۔ ایہو جیہے چٹے منڈے سکیماں چ ہوندے نیں، اوتھے چوکیدار نوں کہن گے، انکل، اگر پاپا کو نہیں بتاؤ گے تو مان جاؤں گا۔ ایہو جیہے منڈے نا سویرے 4 وجے کہن نوں، چاچا جان لگا پینٹ اچی کر دئیں۔ باز نہیں آؤندے سارے، کوئی نہ کوئی میرے منہوں گل کڈھا لیندے نیں ایہو جیہے۔ اپنی بڈھی دے نال موٹر سائیکل تے بہہ کے جا رہیا سی، بڈھی دی قمیض لٹک رہی سی۔ اک پچھے نوں بندہ آ گیا، کہیا، بی بی جی، قمیض چکو۔ ایہدی بڈھی کہندی، نہیں، میرا بندہ نال اے ایس ٹائم۔ اوہ تے لائٹ دی گل اے۔ سارے لائٹ۔ ایہنوں کسے نے کہیا، تیری امی دی منجی تھلے ہیرا اے، دوڑ کے گھر گیا، ہیرا سبزی والا سی۔ اچھا یار، گل سنو میری گل، کتھے رہ گئے باقی سارے؟ السلام علیکم۔ اوہ، مینوں تاں ہن پتا لگا چائنا دا صدر آیا۔ ہن فلپائن دا وی آ گیا۔ ہاں جی بھا جی۔ تھائی لینڈ۔ ایہو جیہے بابے اپنے بوہے تے بہہ کے رون ڈئے ہوندے نیں۔ کیوں؟ ہاں، بندہ پچھے کی ہویا کہ بوہا نہیں کھولن ڈئے۔ تے میں رو رہیا سی، ہاں، بوہا نہیں کھول رہے تے کہندا جو ساڈا 24 گھنٹے کھلا میں ایدھر آ۔ اوئے تے چل اوئے۔ تسی سارے بابے نال رلے، سارے بابے دی بھین نے ایتھے نچنا اے۔ تے تیری نے وی ایتھے ای نچنا اے۔ اللہ معاف کرے، ساڈیاں نہیں ایتھے نچدیاں۔ اچھا جی۔ ہاں۔ فیصل آباد۔ ایہناں دیاں فیصل آباد نہیں نچدیاں۔ ہاں۔ جوار چ۔ یار بھائی۔ ایہہ کون اے؟ انھے واہ اولاد۔ ایہہ کون اے؟ پھینے واہ اولاد۔ ایہہ ڈر لوٹا ہوندا، بھریا ہوندا، ایہہ گل۔ ایویں ایہہ شہزادہ، شہزادہ اے۔ کیویں؟ کتی بچیاں نوں ددھ پیا رہی، کول کھلو کے سوچ رہیا اے، پی تے میں وی لواں، لوکاں نے سمجھنا پھینا وی ایہدا ای اے۔ ہاں جی، تسی بابا جی کی کہہ رہے او؟ میں تینوں ایہہ کہہ رہیا، اپنا جوانا، جیسے بھبو کتے ورگے وال ہو گئے۔ گل ایہہ وے جوانا کہ یار بھابی اپنی بیوی نوں سمجھایا کر۔ جی، جی۔ اچھی گل، مینوں کل کہہ رہی سی، میری خاطر گولی کھا سکنا؟ اچھا۔ میں کہیا، نہیں نہیں، میں ویسے ای فٹ آں۔ ایہہ کیہڑی گل؟ اوہ گولی توں یاد آیا۔ خبرے تے میں نہیں سی۔ او یار، میرے سالیا، نہیں نہیں، کلیپ ہونی جی، سردار کمال۔ اس توں بعد عظیم، عظیم فنکار، پاکستان دا سپر سٹار۔ کیویں؟ کیا بات اے! میں کہندا ایڈا وڈا فنکار ہو ای نہیں سکدا۔ صحیح کہندے۔ تسی لوک بڑے خوش قسمت او جیہڑے تسی سردار صاحب نوں ویکھن ڈئے او۔ صحیح گل۔ ہاں، کلیپ۔ صحیح گل۔ سچی مچی بڑے خوش قسمت او، ورنہ ایہدی ماں تینوں ضائع کراؤن لگا۔ یار، دیکھ نا، توں کتھے تک چلا؟ ایہدی امی نے وی کرایا سی۔ ہاں۔ بعد چ کہن لگ پئی، ڈھیٹھ اے، ہوندا ای نہیں۔ ایہہ دیکھو سالا، چھ بھرا نیں۔ اچھا۔ ہیں جی بابا جی؟ اچھا۔ چھ بھرا نیں۔ بابا، میں تے کوئی تہاڈے گھر کوئی بیڑ بھل آیا؟ نہیں، تسی گیٹ اپ کیتا اے۔ بابا، ویسے میں بابا، اوہی کہہ رہیا میں۔ ملنگ کہہ رہیا۔ ایہہ دیکھو، چھ بھرا نیں۔ اچھا۔ بچپن چ ای والد صاحب فوت ہو گئے۔ اچھا۔ بڑی غربت۔ ہاں۔ ایہناں دی والدہ نے بہت محنت کیتی۔ اچھا۔ ننگے پنڈے مزدوری کیتی، ننگے پنڈے۔ ایہدا وی والد فوت ہویا۔ میں افسوس کرن گیا، کہندا، کاہدا افسوس، میرے کول اک ہور اے۔ ایہہ کل مینوں کہندا، تھوڑی فہیم دئیں، میں کسے نوں دینی اے۔ میں کہیا، جے کھا کے دینی، مینوں دے دے۔ اور اللہ جاندا۔ ایہہ دیکھو اوہناں دی شکل دیکھو، جسم دیکھو ایہدا سارا۔ آہو۔ ایہدا ویاہ ہویا، ہلے پہلی سلامی پئی تے چیز لین ٹر گیا۔ اور ایہدی سالگرہ تے کیک اتے نا اکو موم بتی لائی۔ ہاں۔ تے اوہنوں پھوک مارن لگا تے پچھوں نکل گئی ہوا۔ اچھا۔ فیر مارن لگا، فیر پچھوں نکل گئی تے اوہ کہندا، لے توں بجھا لے، توں بجھا لے۔ او یار، بکواس نہ کر یار توں۔ معزز آدمی اوہ وچارا۔ ہاں۔ ایہو جیہا بندہ ہسپتال کسے دا پتہ لین چل جائے نا، اچھا۔ اوہ ایہنوں داخل کر دے، اوہنوں چھٹی دے دے۔ السلام علیکم۔ آئیے گا۔ لے واہ۔ تیری عمر ای نہیں ہلے واہ کہن والی، مرے۔ توں تے ہلے ماں، ماں، ماں دو۔ چھوٹا جیہا، حد ہو گئی یار۔ تے تیل پاؤنا اے اچار چ، ویہلا ای کھلوتا جھل جوار چ۔ ایہنوں ساریاں نوں اپنی چکر چ پیا۔ اچھا، تسی ویکھو، انج نہیں لگ رہیا بھین رس کے بھراواں کول گئی، بھرا لے کے آئے نیں، بھنوئیا من ای نہیں رہیا۔ ہاں جی، بھنوئیا من ای نہیں رہیا کہ علاج کرا لیا اپنا۔ تھوڑے جیہے مزے واسطے کنی لمی گل کیتی سی۔ واہ، واہ، واہ۔ بغیر۔ نہ، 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 نہ۔ کی ہویا؟ نہ، نہ۔ او بابا۔ میں نہیں کیتا۔ یہ کیا تھا؟ اللہ، معاف کر، معاف کر، معاف کر۔ بشریٰ، بابے نے ایسے چکر چ اپنی ماں کھوہ چ سٹ دتی سی۔ اوہ کھوہ تے بہہ کے کپڑے دھو رہی۔ کوئی جنا ٹائم سی پورا ہو گیا۔ آپ بابے ہو؟ اسی بابے۔ تسی میرا اک کم تے کر دیو۔ بابے نہیں کجھ کر سکدے، ایہہ اگے بندہ لیا سکدے نیں۔ او ملنگ یار، ملنگ۔ کنے کم کرنا اے؟ دسو، دسو کم۔ میں کہیا میری گل سنو، میرا نا ویاہ کرا دیو۔ ہائے، ہائے، ویاہ کہہ رہی اے۔ اور دس کتھے کرانا اے ویاہ، جا۔ میں نا کسے زمیندار نال کروانا اے۔ زمیندار نال؟ ہاں۔ ایہہ کون؟ اوئے۔ ایسے زمیندار۔ وڈے زمیندار۔ ایسے مزیدار۔ اچھا۔ ایہہ تینوں پتہ ای نہیں، ماشاءاللہ۔ مزیدار کی مطلب، حلیم آ؟ ہجے وی ٹکسالی تن گھر ایہناں دے اپنے نیں۔ اوہ کڑی ویکھو کڈی بے وقوف اے، بابے نوں کہن ڈئی میرا ویاہ کرا دیو۔ بابے دی اپنی بڈھی دا ہلے نہیں ہویا۔ تے بابے دی بڈھی دا اجے نہیں ہویا؟ ہاں، اوہدے وچ ہویا بچہ۔ ہاں۔ چلو۔ میں تے اپنی بڈھی کڈھ دتی نا، میں چھڈ دتی بڈھی۔ کیوں؟ بس پھینے بچے جمن لگ پئے نیں۔ Okay, okay. زمیندار نا؟ ہاں جی، ہاں جی۔ کڈی سوہنی کڑی۔ اوہ کڈی سوہنی کڑی اے۔ ہاں، گل مکان ڈئے فٹافٹ۔ نہیں، مکان نہیں، کدھرے وی جانا۔ جیہڑا چا مکا۔ ہاں جی۔ مینوں پڑھی لکھی لگ رہی توں۔ ہاں جی، of course. انگریزی آؤندی، انگریزی؟ Yes. Do you like the pregnancy? کی کہیا جی؟ میں کہیا جی، do you like the میرے بھائی سے پوچھو۔ اوئے ملاپ۔ نہیں، نہیں، ایتھے اک گل یاد رکھیں۔ ہاں جی۔ جے ہٹ ہونا تے کسے نوں بھرا نہیں بناؤنا۔ کیوں؟ پر اوہ واپس گھر لے جان گے، ویاہ دین گے جا کے۔ کیا کہا تم نے انگلش میں؟ میں نے کہا، "Do you like the pregnancy?" Shut up! چپیٹ your mouth ہے۔ میں کہیا ہے کون ایہہ؟ کون؟ ایہہ۔ ایہہ توں سمجھ لے کہ وڈا ای بے غیرت آدمی۔ ایہہ جی پہلے زمیندار، ہن بے غیرت۔ ایڈا بے غیرت آدمی اے، رات نوں کوئی 3 وجے جا کے بوہا کھڑکایا۔ اچھا۔ ایہدی ماں نے پچھیا، "کون؟" کہندا، "امی میں واں۔" کہندی، "وے نس جا، تیرا پیو گھر نہیں سویرے۔" اچھا، بابے ورگے بندے۔ اچھا۔ تسی ویاہ کرنا نا؟ ہاں جی۔ تہانوں زمیندار چاہیدا اے؟ ہاں جی۔ ایتھوں وڈا زمیندار کون؟ اچھا جی۔ ایڈا رقبہ ای ایہدا ایڈا سوہنا اے۔ اوئے اوئے۔ ایڈا مزیدار رقبہ۔ وڈی دنیا۔ ایڈا ہوادار رقبہ۔ ایڈا ابھریا رقبہ۔ ایڈا زرخیز رقبہ۔ ایہدے رقبے دا تسی ڈیزائن ای نہیں ویکھیا۔ سچی؟ ایہدا تے ادھا رقبہ ایدھر جے تے ادھا رقبہ ایدھر جے۔ تے وچ اک چھوٹا جیہا کھالا وگ رہیا۔ تے رقبے دے کناریاں اتے، رقبے دے کناریاں اتے کنڈلاں والا گھاہ اگیا۔ تے بریک جیہی پگڈنڈی ٹپ کے اگے جائیے نا۔ اچھا۔ اگے اک قلعہ اے، اوہ میں ملتانی نوں دتا اے۔ اور اوس قلعے دے تھلے ملتانی دے دو بھانجے وی بیٹھے۔ اور اوہ پرلا کمینہ اوہ قلعہ حاصل کرن دی خاطر اوہناں بھانجیاں نوں اوہ چمدا اے۔ جے توں آکھیں، ہاں۔ اوہ پلاٹ تیرے ناں کر دئیے۔ فیر توں وی چمیں گا؟ یار، ایہہ گل تے مٹھی پا یار، کم تے جا۔ میں کہیا کتھوں آئی ایں؟ ہاں جی۔ کتھوں آئی ایں؟ میں کینیڈا توں۔ ہاں، کینیڈا توں؟ یس۔ تینوں تے سارے طریقے آندے ہونے۔ کہاں سے آئی ہو؟ کینیڈا سے۔ اوہ سن کرن والا لیاندا ای، جیہڑا بندہ سارا ای سن ہوندا۔ ایہنوں خوشبو والا۔ اوہو، وہ آپ کے گھر تھا، مجھے لانا یاد ہی نہیں رہا۔ تے باجی پرس چ رکھ لیا کر نا، کیوں نہیں لیاندی؟ جے لے وی آویں نا، ہاں۔ ایہنوں نہیں دینا۔ کیوں؟ ایہہ زبان تے لا لیندا۔ ہاں۔ ایہہ میں کیونکہ میں تے زبان تے لا کے چپ کر جاندا نا، ہاں۔ اوہ نہیں لاندا۔ بھلا کیوں؟ کیوں؟ اوہنے بھانجیاں نوں چمنا ہوندا نا۔ اچھا، اوہناں ملکاں چ جیہڑی ویڈیو نیں، ہاں جی۔ اوہ صحیح نیں کہ گلاں ای بنیاں؟ کیہڑی ویڈیو؟ اوہ جیہدے چ آواز آندی، "Oh, come on baby, oh, come on." ایہہ کون اے؟ نہیں پچھانیا؟ نہیں۔ اوہو، ایہہ ڈرامے دی کڑیاں the matter check کردا کہ ایہدے کنے یونٹ نیں، ایہدے کنے یونٹ۔ واقعی پڑھی لکھی؟ ہاں جی، آف کورس۔ کنا پڑھی اے؟ میں میٹرک۔ ایہہ کی کیتا؟ جو تسی نہیں کیتا، اوہ میں کیتا۔ بندے دے پتراں والا کم کر، میٹرک کر لئی؟ ہاں۔ آئی لو you the کی مطلب؟ میں تم سے پیار کرتی ہوں۔ او جا، تیرے نصیباں چ ملکاں دے منڈے کتھوں؟ مڑے ملک ایہو جیہے ہوندے نیں؟ بھائی، ملکاں دا جیہڑا کمزور کٹا ہوندا، اوہی پچھے لگا ہوندا۔ کمزور کٹا۔ تے توں ملک ویکھ، توں کٹا ویکھ نا۔ بیٹا، ضروری ہوندا اے۔ ایدھر آؤ۔ ٹر کے وکھائیں ذرا۔ کیا؟ ٹر۔ او مور نہیں گئی۔ آ توں ٹری آ۔ او سور کماداں نوں گیا ای۔ ہسیں ذرا۔ ہائے، پھل کھل گئے، خوشبوآں۔ Oh, what a great. کیہڑے؟ توں ہسیں، اوئے، توں ہسیں اے۔ اگوں ہسنا۔ گل ہوندی اے، گل ہوندی اے۔ آپ بھی ذرا ہنسیے۔ آہا، کی سمائل دتی اے نا۔ میں کہنا کہ تہاڈے ول وڑ گیا میں ویکھ کے۔ ایہہ کی سمائل سی، اتوں ای میں انج کر کے دروازے دے اندر۔ دیکھو، ماں باپ نے روزے نہیں کڈھے، اولاد دا ستیاناس کر لیا، دیکھو۔ حق حلال دا اینا ای ہوندا۔ ایدھر ویکھو جدھر 36 مزدور، 36 مزدور، بیٹا، اک کانڈی تے پلستر پورا۔ ایہہ حق حلال نہیں، کسے نے کسے دا حق پھڑ کے حلال کیتے اے۔ ماشاءاللہ، شادی کر لئی؟ تہاڈی ہوئی شادی؟ نہیں۔ کرا لے۔ بالکل شادی نہیں ہوئی؟ نہیں ہوئی نا۔ کبھی شادی نہیں ہوئی؟ نہیں۔ او نہیں ہوئی۔ کدی بازار چ گئے ہو، ہیں؟ کسے دے ویاہ نوں ہتھ لگ گیا ہووے؟ ٹھیک اے، ایہہ کیہڑا بازار اے ویاہ؟ سہرا پایا ہوندا یار، تسی غلط کیوں سمجھدے ہو؟ نہیں۔ تہاڈا ویاہ نہیں ہویا؟ نہیں۔ ساڈا وی نہیں ہویا۔ نہیں، نہیں، تہاڈا تے ہوندا ای نہیں۔ تسی ویاہ کرا لیا، کی موٹر نال موٹر چلے گی؟ آپ کی شادی تو ہو سکتی ہے بندہ۔ اچھا، بندہ کہاں ہے؟ مگر آپ کے ساتھ بندہ، بے وفائی بڑے کرتے ہیں آپ لوگ۔ کیوں بے وفائی؟ یہ لڑکیاں بڑی بے وفا ہیں۔ کیویں؟ سائیاں کتے مدائیاں کتے، موبائل کسے دا ایزی لوڈ کوئی کرا رہیا، گلاں کسے نال کرن۔ کھا قسم۔ گڈی کسے دی، تیل کوئی پوا رہیا، جھوٹے کوئی لے رہیا۔ میں آکھیا تیری مہربانی، اج دی پیمنٹ میں گھر لے کے جانی اے۔ اوئے، ادھر وی آ یار۔ شاعر نے کی خوب کہیا۔ کی کہیا؟ طبیب ملتے ہیں، دوا نہیں ملتی، دوا مل جائے تو شفا نہیں ملتی۔ ہاں۔ اللہ کی قسم، دنیا گھوما ہوں، حسن والے ملتے ہیں، وفا نہیں ملتی۔ اے لاہور چ دھیان نال پھرنا۔ ایہنے ویاہ وی کرانا نہیں، ایویں مینوں ذلیل کرن ڈیا۔ نہیں۔ اوئے، اوہنوں ڈراتا ای، اوہ تے کدی ڈری نہیں۔ اوئے، اج تے فیر ڈر گئی جے۔ اوئے، ایہہ کی اے؟ مینوں لکا لا، لکا لا مینوں۔ واپس۔ مینوں اک بابے نے قید کیتا ہویا۔ کون تساں؟ میں اک جن ہاں۔ اتھے کتھے آئے ہو؟ مینوں اک بابے نے قید کیتا۔ بابا آیا دوبارہ۔ بابا آیا دوبارے، تیرے کنے باجے پترا، واہ، واہ، واہ۔ او توں صدقہ دے، او کوئی صدقہ دے۔ کیوں جی بابا جی؟ او خیر نال کلے نے صوفہ کھچ کے اتھے کر لیا۔ اینیاں طاقتاں آ گئیاں، اینیاں طاقتاں آ گئیاں۔ بابا آ گیا، منجیاں کسا لو، بھانڈے منجوا لو، اولاداں جموا لو، بابا آ گیا، بابا آ گیا۔ دسو، او سانوں ساڈے مرشداں نے بھیجیا کہ اتھے تہاڈے کول مسئلے بڑے نیں۔ جی۔ دسو کی کی مسئلے نیں تہاڈے؟ بڑے مسئلے نیں بابا جی۔ او تیرا کڈا کو مسئلہ ہونا، نکا جیہا مسئلہ اے تیرا۔ اسی تیرا مسئلہ، تیرا متھا ویکھ کے سمجھ کے تیرا مسئلہ حل کر دیاں گے۔ دس کی چاہنا ایں؟ بابا جی، میں بہوں پریشان ہاں۔ اوئے تے بابے کیہڑے خوشحال نیں؟ دس کی پرابلم کی اے؟ ماڑی گل تاں سنو بابا جی۔ ہاں، دس نا۔ اک کڑی تکنے پئے او؟ ہاں، نہیں یار، تیری مہربانی، میں بابا دفع کرا یار۔ کیوں ساڈے چلے برباد کرنے نیں ساڈے؟ اسی درویش آدمی، اسی چلے کٹے، اسی تھانے کٹے، اسی جیلاں کٹیاں۔ بابا جی ماڑی اسی کھیسے کٹے۔ ہاں، کی کرنا اے؟ بابا جی، گل تاں پوری سنو۔ سنا۔ ایہہ لڑکی تکنے پئے او؟ او یار، نہیں اینے حالات، تیری مہربانی نہیں۔ بابا جی، میں اس نال شادی کرنا چاہنا۔ اچھا، ایہدے نال شادی کرنی تینوں؟ اس نے والد صاحب ماڑے نال ناراض ہوئی گئے بابا جی۔ اچھا، اچھا۔ اس کی منائی چھوڑو کوئی علم کر کے۔ نہیں تے توں کس نا پتر ایں؟ میں راجے صادق نا پتر ایں؟ راجے صادق نا۔ اس نا پتر ایں؟ اس نا۔ ہاں، میں پچھان لیتا تے او اس نا پتر، راجے صادق نا۔ راجے صادق نا۔ آ پینو بھمبیری نا پتر اے نا؟ او پینو بھمبیری نا؟ جی۔ او تے میرا ای پتر ہویا نا۔ پاگل ہوئی گیا، تیری ماں بہت وڈی فلیپر سی۔ ماڑیاں کمیٹیاں کھائی گئی اے۔ بابا جی، ماڑی ماں دا ناں نہیں چانا۔ نہیں، نہیں، ناں کیوں چانا؟ میں تے گل پیا کرنا۔ باہوں میری تعلقات سن نا اس نال۔ امی دسنے آں۔ آ، دسنے۔ ایہہ ماڑی اک بابے نال واقفیت۔ آ، واقفیت ہونی سی، ہن بعد چ ایہہ کہنا ہونا جی، ہیں؟ اچھا، کیا آکھنا اے؟ بابا جی، اس نے والد صاحب ماڑے نال ناراض ہوئی گئے۔ اچھا۔ کوئی علم کر کے اس کی منائی چھوڑو، ماڑی اس نال شادی کرائی چھوڑو، نہیں تے میرے کو کوئی نکی بھین دئی چھوڑو۔ نکی منگ لئی۔ تے جن شرم کر، شرم، ہوش کر۔ ہن کی ہویا ای؟ اینی چرس والا سگڑا ای۔ ادھر ویکھو، اچرا، مزنگ، گندا نالا، بحریہ ٹاؤن۔ اچرا، مزنگ، بحریہ ٹاؤن، اوتھے پھرن والی کتی۔ اچھا، توں بحریہ ٹاؤن؟ ہاں۔ تے ادھر ماڈل ٹاؤن۔ ایہہ نال ای شاہ دی کھوہی۔ ایہہ شاہ دی کھوہی اے؟ جی۔ تے ملنگ دا بوکا سٹ دیو۔ ایہہ ویکھو۔ واہ۔ آؤ، ادھر گوگل، بحریہ ٹاؤن، ہیرا منڈی۔ واہ، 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 گلبرگ، بحریہ ٹاؤن، ہاں۔ مویاں دی منڈی۔ آ پہلوان، جو مرضی کر، پاسے ای بڑے۔ اور دیکھو، ابو ہنس رہی ہے۔ اوئے، اس گل اس نے اوئے، اک منٹ، اوئے یار، کی دھماکہ وڈا ای سی۔ اوئے، سانوں دسیا ای نہیں۔ ہاں۔ ایہہ واہ رے واہ۔ خالی نہیں جچدا۔ اچھا، کیویں؟ انج کر۔ جگر لا کے۔ بندیاں چ شرم ہے تینوں؟ کوئی شرم ہے، کوئی احساس ہے؟ ہن کی ہویا خان صاحب؟ ہن کہندی دو بندے دا بھار چک لے گی۔ ادھر ویکھ۔ اوہ چک لے گی۔ مہران FX، ادھر ویکھ، BMW۔ غربت نے ایسی بھین کڈھی ہے، BMW دا نہیں پتا۔ اوہ جدوں لاہن ہی جا رہی ہے۔ BMW۔ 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 ہاں، گھر جا یاد کر کے آئیں۔ ہاں، ہاں جی۔ BMW۔ ہاں۔ ادھر ویکھ، اوہ والی گڈی۔ یا اللہ، یا اللہ۔ تھلے چل ہویا تے ہن یا اللہ ہی ہوئے۔ ہاں جی۔ ہاں جی۔ لو چاچا جی، ساڈی شادی کراؤ چا۔ تہاڈی؟ جا تہاڈی شادی دا۔ او تیری۔ او ہاں۔ او لگدا تیری غلط جگہ تے کوئی نسوار رکھ گیا۔ اور دیکھو، توں ہس رہی ہے پھر۔ جنی تیری عمر ہو گئی نا، ہن اوہ پکڑ نہیں ہو رہی۔ میں سمجھا وی رہیا ساں ایہنوں، میں نہیں مندی۔ ایہہ ہن، ایہہ پٹھانا، ہن توں کہہ رہا چبیڑ your mouth. ہاں۔ اوہ کر۔ شرم کر، شرم، کوئی عقل کم لے۔ کی ہویا؟ کہندی میرے زخم دے اُتے نا نسوار چھڑکی۔ نہ چھڑکی، نہ چھڑکی۔ کیوں؟ آ چٹا لا پیندا۔ خوشیاں مناؤ۔ 500 میرے کو اللہ دی رحمت نال مل گیا ہے۔ ہاں۔ 500 میں وچ ہور پاؤنا ہے۔ شعر سناؤ۔ جی۔ میری تے گل سن لے۔ حکم۔ میں تیرے نال اینا پیار کرنی آں، توں اپنے ماں پیو نوں کیوں نہیں بھیجیا میرے گھر؟ وڈیرے وڈیری کو؟ او وڈیرا وڈیری نہیں، ممی پاپا۔ او پاپا، ساڈے اوتھے سویرے اک چاہ دی پیالی دے نال پاپا۔ اوہدا پتر اے پینو بے پیسٹری چوں۔ ہاں جی۔ دانش دس نہیں رہیا مینوں۔ میں تیرے کو بڑا پیار کرینا۔ کنا پیار کرنا ہے؟ ہم آپ کو چاہتے ہیں۔ کتنا؟ عام لوگوں کی طرح نہیں چاہتے، ہماری چاہت میں تھوڑا فرق ہے۔ وہ کیسے؟ ہم تمہیں اس طرح چاہتے ہیں جیسے اوپر آسمان، نیچے زمین۔ زمین میں پھول، پھول میں خوشبو، خوشبو میں ارادہ، ارادے میں وعدہ، وعدے میں وفا، وفا میں حیا، حیا میں ادا، ادا میں جزو، جزو میں تمنا، تمنا میں بھروسہ، بھروسے میں ایمان، ایمان میں محبت، محبت میں خدا، وہی ابتدا، وہی انتہا۔ توں کیا سمجھنا، ساکوں اردو نہیں آندی؟ جی۔ اچھا دانش، ایہہ کون ہے؟ لو، دسو، سانوں سیاتا ہی نہیں۔ ہاں؟ کون ہے؟ ایہہ؟ ہاں۔ دسو۔ ایہہ جسٹ جیویں توں۔ میں؟ توں میری کیا لگدی ہے؟ جان۔ ایہہ تیری سوکن ہے۔ بھائی دانش، توں میرا تعارف نہ۔ بھابی، اصل چ ایہہ میرا دوست ہے۔ اچھا۔ تیری ماں ہی ایہہ آندی ہے۔ توں میرا کیس کیوں لڑ رہیا؟ میں تینوں وکالت دے پیسے دتے نیں؟ یار، کو آکھن دے۔ Okay, okay, okay. چل ٹھیک ہے دانش، کہ میری زندگی دا توں مالک ہے، میرے نال نہ جھیڑے لائی کر۔ مینوں سنا، مینوں سنا دکھی۔ میری زندگی دا توں مالک ہے، میرے نال نہ جھیڑے لائی کر۔ ہاں۔ تے میری نازک اکھیں دیاں پلکاں کوں دن ہنجواں دے سفر کرائے کر۔ او تیری تک نہیں پوندی شاکر تے، تے نہ درد کوں ڈھیر ودھائے کر۔ اوئے میکوں پک ہے توں میکوں چھوڑ ویسیں، ایویں قسم قرآن نہ چائے کر۔ واہ۔ فیر سن لگا۔ ہاں، تھکدا نہیں۔ اوئے ہاں۔ ہاں، کی ہویا؟ او ہک منٹ رک تاں سہی۔ ہیں؟ اچھا، او توں ہے کون بھولنی دا بچہ؟ اے دانش، بھولنی دا بچہ کی ہے؟ او جیہڑا پٹوسی مار کے درخت تے چڑھدا، تساں اوکوں کیا آہدے وے؟ باندر۔ اوندے گھر والی۔ اچھا۔ آ کون ہے؟ آ بھجدی گھوڑی دا پوترا۔ ایویں بھونک نہ پٹ، نسلا۔ اے بھجدی گھوڑی کی؟ ہیں؟ اے جیہڑی گھوڑی بھج نہیں ویندی؟ ہاں۔ اچھا، سوری جی، تیرا ابا ہے۔ انھی دیا بچیا، میرے ابے دیاں اینیاں تعریفاں۔ ہیلو، السلام علیکم ابا جی۔ جی ابا جی۔ دسو۔ بن بلائے ابو۔ ایہنے تینوں کہیا میں تیرا ابو؟ ہاں۔ ہالا میرے کولوں پچھ، ساڈی وستی دا اے۔ ایہدے اپنے پیو دا اجے رولا اے۔ جی۔ کیس؟ ہاں جی ابا جی، میں، ابا جی کی کہہ رہے ہو، میری شادی دی گل؟ ابا جی معافی چاہنا، تہانوں دسیا نہیں، میں شادی کر چکیا ہاں۔ جی؟ نہیں ابا جی، کی کہہ رہے ہو؟ تسی اپنی نونہہ نوں ملن آ رہے ہو؟ ابا جی پرسوں آ جانا، پلیز تہاڈی مہربانی۔ دس کم تے گئی۔ ہاں، کم۔ ابا جی نہیں، ابا جی میں تہانوں دسنا چاہ، لالی اتھے کھلوتے ہو؟ چلو فیر تہاڈی مرضی، آ جاؤ۔ اڈے چ تیرا ابا منگدا اے؟ دانش، میں سیریس ہاں اس ٹائم۔ سیریس اے؟ ابا جی۔ 1122 تے کراں فون، بندہ سیریس اے؟ دفع ہو جا میری نظر۔ میں اندر سمدا پیا، کوئی آوے تے آکھیں کہہ نہیں اٹھدا پیا۔ ہاں، ٹھیک۔ سلیم، یار، میکی کنٹین تے ناشتہ کوئی نہیں ملیا، میکی ناشتہ کرا یار۔ او ناشتے نوں گولی مار۔ کی ہوئی گیا؟ ٹینشن میری سن۔ او کی ہوئی گیا؟ میرے ابا جی۔ کیہڑا، گرمی والے کہ سردی والے؟ او میرے ابا جی۔ مر گئے؟ او میرے ابا جی۔ کینسر ہوئی گیا؟ او میرے ابا جی۔ فالج ہوئی گیا؟ او میرے ابا جی۔ ٹی بی ہوئی گئی اے؟ او میرے ابا جی۔ او ہویا کی، انھی ماں دیا پترا؟ او کسے ڈومیسٹک کھوتی دیا بچیا، گل سن پوری، میرے ابا جی نہیں۔ ہاں۔ او پنڈوں آ رہے نیں سائرہ نوں ویکھن لئی۔ کس نے؟ سائرہ ناراض ہو کے اپنی امی ول چلی گئی۔ اچھا۔ ابا جی نے کہیا میں اوہنوں مل کے اک رات رہنا، میں چلے جانا۔ ہن ٹینشن بن گئی، ابا جی آن گے تے میں کی بلاواں؟ ایہہ تاں بہوں پریشانی نی گل اے یارا۔ ہاں۔ اس مسئلے نا اک حل ہے ماڑے کول۔ کی؟ اپنا سنگی جمیل۔ جمیل۔ او یونیورسٹی نے ڈرامیاں نے وچ بہوں اچھی کڑی بننا اے۔ اچھا۔ اس کی کڑی بنا کے تساں نے ابا جی کی ملائی چھوڑنے۔ Very good. کیسے؟ اک دن دا مسئلہ، ابا جی نے صبح پنڈ واپس۔ اک دن دا مسئلہ یار۔ اچھا، ٹائم گھٹ اے، ابا جی پہنچن والے۔ انھی ماں دیا پترا، تساں نا ابا اے کہ شالیمار ایکسپریس؟ ٹائم سر آنے۔ پرانے بزرگ ٹائم دے پابند، میں اندر جا کے ویکھنا، تیاری کر لاں۔ لو جی، ماڑے دوست نا مسئلہ تے حل ہوئی گیا۔ اللہ پاک ماڑا مسئلہ وی حل کری چھوڑے۔ تیرا مسئلہ میں حل کردا۔ کی اوئے مسئلہ اے؟ توں ماڑا کے مسئلہ حل کرسیں؟ انھی ماں دیا پترا، ڈنر سیٹ نی چمچی۔ کے کرسیں ماڑے لئی؟ تے گھر لے جا فیر چمچی، ماں نوں کہہ کھنگ والا سیرپ پی لے۔ میں تساں نی ماں تک گیا؟ نہیں۔ میکی پتہ اوتھے رش بہوں، میری واری نہ آسی۔ رش ہے ختم، توں آیا ایں نا۔ یار میں بہوں پریشان ہاں۔ ہویا کی اے؟ ماڑی دوست نی عنبر؟ آہو۔ اس نے والد صاحب ماڑے نال ناراض ہوئی گئے یارا۔ اچھا۔ ہاں، تے ماڑی شادی نوں اس نال کرانے پئے۔ اچھا۔ میکی نکی بھین دا رشتہ دیئی چھوڑ۔ دے تے دیاں، توں اگے توڑ دینی اے۔ نہ، نہ، نہ۔ اوئے آہو۔ میں سمجھنا پیا غیرت مند اور ضرورت مند۔ نہیں، نہیں، غیرت مند ہی اے۔ ہاں۔ غیرت پچھے تے پنڈ۔ او آنے والی ایتھے۔ بلا، بلا، بلا۔ آنے والی اے۔ بلا۔ تہاڈا تے مسئلہ میں حل کرنی آں۔ السلام علیکم۔ اوہو۔ عنبر، توں اتھاں کتھاں؟ میں تے اس واسطے آئی ہاں کہ تہاڈے فون وچ میرے میسج تے تصویراں نہ ڈیلیٹ کر دیو۔ او جیہڑی ماڑی ویڈیو او تے نہ ڈیلیٹ کراں دوناں نی؟ کیہڑی ماڑی؟ ہے۔ اوئے، ایہہ ساریاں۔ گل سن، میرے ابا جی نے میری شادی طے کر دتی اے۔ ایہہ تے ماڑے دل نی گل کیتی اس نے۔ تہاڈے نال نہیں۔ ہاں۔ کسے ہور نال۔ ایہہ کی آکھنی پئی اے؟ ماڑے دل نے ارماناں تے پانی پھیری چھوڑا ای۔ میں خودکشی کر گھنساں، تیری ڈولی نے تھلے آ کے مر جاساں، تیرے لاڑے کی میں فیر مار دیساں۔ او ڈولی نال نہیں مرنا، توں اوہدے ڈنڈے نال مریں گا۔ او سر چ وجے گا، فیر مریں گا۔ میری گل سنو۔ ایہہ سوٹ کتھوں سوایا؟ انھی ماں نے پتر، درزی نے کم ویکھو، سالگرہ نے کیک نے والا ڈیزائن فراک تے بنائی چھوڑا۔ وے چل، وے چل۔ میری گل سن، ہن اس مسئلے دا حل کڈھ۔ میں چاہنی اسی شادی کر لئیے۔ اس مسئلے نا حل ماڑے کول ہے۔ کورٹ میرج کر لینے آں۔ کوٹ میکی وڈا اے۔ میرے والا لے لئیں۔ چپ۔ چھوٹا اے، ایڈا ایڈا۔ چپ۔ آپاں اس طرح کرنے، گھروں بھجی جانے۔ میں گھروں نہیں نس سکدی۔ کیوں، لنگڑی، لنگڑی؟ میں اک شریف لڑکی ہاں۔ ہاں؟ اک شریف لڑکی ہاں۔ آہنی پئی میں شریف، تیرا میک اپ ہے شریف والا؟ ادھر دکھا ذرا۔ ہاں، تے کی میرے میک اپ نوں، میں کی کیتا اے؟ او ماڑی زندگی نا سوال اے، توں ہسنی پئی اے، کی ہوئی گیا تیرے ابا جی؟ السلام علیکم جناب۔ ٹھیک ہو؟ خیریت؟ سب خیریت؟ کچھا بھائی؟ اوئے! اک منٹ، کچھا چیک کریں، کچھا بھائی؟ اوئے۔ کچھا، او نہیں اوئے۔ اوئے، نہیں اوئے۔ ادھر تے تمبو پانا، تمبو پانا پینا۔ سب کی پچھنا پیا، کچھا پایا، توں ماڑا کچھا چوسنا؟ آپ کا دوست پٹھان۔ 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 میکی پچھانیا؟ پچھانیا۔ تساں دا سنگی۔ سنگی۔ اسلم۔ اسلم۔ نہیں آندا پیا؟ نہیں۔ منہ کھول ذرا۔ ہاں۔ تساں دا منہ بہوں وڈا، دو لم پورے آسن۔ اس۔ اس، اس، لم۔ چم۔ مینوں چم ایتھوں۔ اوئے علی دے بچے میرے، یہ کون ہے بھائی؟ بھابی، بھابی۔ بھابی؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ بھرجائیے، آ جا، نواں کمپیوٹر چلائیے۔ کمپیوٹر چلاتے ہیں۔ پٹھاناں کول کوئی نواں کمپیوٹر نہیں ہوندا۔ ادھر دیکھو، کمزوری نے کی بھین کڈھی۔ اوہ اتنا کمزور آدمی، 10ویں منزل توں ڈگیا تے فیر بچ گیا۔ کیوں؟ اچھا۔ آئی انج۔ جی۔ انج ای، انج ای آیا تے پٹھان دے گھر ڈگ گیا۔ ہاں جی، دسیا میرے والد صاحب نے، منڈا بڑا تعاون کردا اے۔ اچھا، ایہہ وی تہاڈے نال تعاون کردا اے؟ جی، السلام علیکم۔ اگلی گل تے لکھو۔ ماشاءاللہ، خوبصورت لوگ ہیں۔ ہاں۔ یہ کون ہے بھائی؟ ماڑی ہونے والی بیوی ہے۔ اس کا بیوی ہے؟ بیوی ہے۔ تینوں بہتی نہیں؟ ماڑی زنانی ہے، کوئی بریانی نہیں۔ ہون والی؟ ہون والی۔ ادھر آؤ۔ ادھر آ گئی۔ اس کے محبت کرتے ہو؟ محبت کرتا ہے اس سے۔ اردو میں باتیں کرتے ہیں، پنجابی میں باتیں کرتے ہیں، ادھر پنجابی چلتی ہے۔ اچھا۔ ہتھ پھڑ۔ ہتھ پھڑ۔ ہن کہہ، میں تیرا عاشق ہاں۔ میں تیرا عاشق ہاں۔ رانجھا وی اک عاشق سی۔ رانجھا وی اک عاشق سی۔ رانجھے نے ہیر دی خاطر کن پڑوائے سن۔ رانجھے نے ہیر دی خاطر کن پڑوائے سن۔ میں تیری خاطر۔ میں تیری خاطر۔ سر پڑواونے یار، کوئی غلط نہیں سمجھو، پلیز۔ اوہ پاکستانی نیں، لاہوری نیں، اپنا مطلب کر لیندے۔ میں تے کچھ وی نہ کہیا۔ میں تیری اوہ بھین کڈھساں جس نال زونگ the number. کوئی گل نہیں، ویاہ نہیں اوہنوں اگے۔ کوئی رومانٹک، رومانٹک سی۔ نہیں جی۔ اردو میں۔ اردو میں۔ او شیلا۔ شیلا۔ بھول گئی وہ اندھیری رات۔ بھول گئی وہ اندھیری رات۔ جب چاروں طرف اندھیرا تھا۔ جب چاروں طرف اندھیرا تھا۔ تمہارے ہاتھ میں جو دیا تھا۔ تمہارے ہاتھ میں جو دیا تھا۔ مجھے پٹھان نے دیا تھا۔ وہ میں نے پکڑایا تھا، میرا واپس کرو دیا۔ یار، یہ بات یہ لیا دیا ہوتا ہے۔ چلو، دوسری، دوسری۔ یار، تساں بھابی ہے، بھابی ہے، تساں دی ہونے والی بھابی۔ ہاں، ہاتھ پکڑو۔ اس دا کوئی رومانٹک سین کرائی چھوڑو نا۔ کرو۔ چلو۔ کہو شیلا۔ شیلا۔ میں تم سے پیار کرتا ہوں۔ میں تم سے پیار کرتا ہوں۔ شادی بھی تم سے کروں گا۔ شادی بھی تم سے کروں گا۔ مگر اس سے میرا ایک وعدہ ہے۔ مگر اس سے پہلے میری ایک شرط ہے۔ بندے اسی تن ہاں جنہاں دی روٹی پکانی، یہ غلط نہیں سمجھ، روٹی پکانی۔ بندے دو ہیں، اک پٹھان ہے۔ پٹھان، واہ جی واہ۔ پٹھان بندہ نہیں ہوندا؟ نہیں، نہیں، بندہ ہی ہوندا۔ پٹھان بندہ نہیں ہوندا؟ نہیں۔ توں آرڈر لا، 5 منٹاں چ تیرا بندہ بن جائے۔ ادھر کو کی کمزوری نے بھین کڈھی۔ میں ایہدے گھر گیا، جسم تے تیل مل کے، نکر پا کے تے اک مکھی ایتھے بٹھائی تے اک ایتھے۔ میں کہیا، خیر؟ کہندا، لتاڑا کرا رہے۔ ماڑا کوئی رومانٹک، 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 رومانٹک۔ ہاں، رومانٹک۔ ہتھ پھڑ، ہتھ پھڑ لے۔ میں ہولی پھڑی۔ دیکھ، شاہ رخ خان۔ امی جی، ساڈا وی ایتھے ہی داء لگدا۔ شاہ رخ خان کی فلم دیکھی ہے نا؟ جی۔ وہ گوڈا ٹیک کے بات کرتا ہے۔ گوڈا ٹیک کے۔ گوڈا ٹیک کے۔ ٹیک لیا۔ ہاں۔ ایہہ والا۔ کہو شیلا۔ ہن مینوں نہیں پتا ایہہ والا کہ ایہہ والا۔ بچپن وچ دوویں ہوندے سن، اج مینوں کی پتا ہووے۔ بچپن وچ بندہ ریڑھدا نہیں یار، ایہہ پریشان ہونے دی کیہڑی گل ہے؟ تسی دوسری طرف گل ضرور لے کے جانی ہے۔ تیرے انج کرن توں لگیا تیرا وی کافی تجربہ ہے۔ کی کمزوری نے بھین کڈھی ہے۔ نہیں، نہیں۔ میں کیوں اینا گھبرا گیا؟ ایہہ پیدا تے نہیں ہویا۔ ہاں۔ ایہہ جدوں پیدا ہویا، ایہدی واری نہ دائی آئی، نہ ڈاکٹر آیا، صرف ایہدی والدہ نچھ آئی، ہچ ہو پیا۔ تے نائی آیا مسلمان کرن واسطے، اوہنوں پتہ نہیں لگا کہ دھون وڈھن لگا سی۔ اوہ تیرے والد صاحب نے رولا پایا، بوا تیری۔ اچھا، میں تے چلو جمیا اچھو کر کے۔ ہاں۔ تے جدوں ایہہ جمیا، 2.5 گھنٹے جمدا ہی رہیا۔ ایہنے اپنی ماں دے کناں چ دھوں کڈھاتا۔ اوہ منجی دیاں پینڈاں پھڑ کے گاؤندی رہی ہے، جذبات چ ماں نے ایکٹنگ تیری واری وی اوہی کیتی اے۔ اچھا۔ اوہنے وی دونا پھڑ کے کہیا، "جذبہ جنوں تے ہمت نہ ہار۔" تے جمیا کی؟ ایہدے والد نے چھتر مارن گا ساری، زور تے انج لان ڈئی، انڈر ٹیکر جمن ڈئی۔ ایہہ کی ملپ جم تے پھڑ۔ پٹھان نی ماں اس کی لاڈ پتہ کس طرح کردی؟ عام ماں تے لاڈ کردی، میرا چھونا، میرا کاکا۔ اس نی ماں اس کی آکھدی، "چھونا پت ماں دا، ددھو پیے گاں دا، کتا کسے تھاں دا۔" ایہہ وی جدوں جمیا تے ایہنوں جھلنے وچ پا کے ماں نے کہیا، اک بندہ اودھر بہہ جاندا سی، اک ایدھر بہندا سی۔ تیرا اے کہ میرا اے؟ تیرا اے کہ میرا اے؟ تیرا اے کہ میرا اے؟ تیرا۔ تے میرا حوصلہ ویکھو، جیہڑا ہے سی، اوہ بولدا ای نہیں سی۔ ایہہ بھلا کیویں جمیا؟ ایہہ جدوں ہون والا سی نا، ایہدی امی وٹے what جا رہی، ایہہ انج کر کے اوہنے کھالا ٹپیا، پچھوں بندیاں نے آواز ماری، "باجی، تہاڈی کوئی چیز ڈگ پئی۔" شرم کر، شرم کر، شرم۔ اپنی بڈھی نوں کہندا، "باجی، کوئی چیز ڈگ پئی۔" شرم کر۔ تساں دی ماؤ نی گل ہونی پئی اے۔ آؤ اندر چل کے نا اک ماڑا ماڑا رومانٹک سین ہوئی گیا۔ میں تے چلو، آؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کی کمزوری نے بھین کڈھی آ۔ اوئے سارے چلے جاؤ۔ میں اک سٹوڈنٹ دا، سلیم صاحب دا، تے دوسرے وی جیہڑے ایویں کم مینوں کہی جاندے نیں۔ اور جدوں ایہناں دی معشوق آؤن the time ہوندا اے، ادھا گھنٹہ مینوں پہلے ای کتے کہ میرے نال کردی اے؟ میں تیرے نال کردی آں، پر 500 تے کچھ نہیں نا۔ ہاں، 500 جدوں ہووے ای نہ تے کتھوں؟ اچھا، تینوں نہیں پتا، میری بڑی واقفیت اے۔ تے کاہتے کرنا ای؟ دے اورے موبائل۔ باہر بھل گئی اے مستے۔ تیرے کول سی۔ فون کراں گی۔ بڑی تینوں پتہ نہیں آ جا، توں اپنے گھر پہنچ، جدوں میں مس کال کراں گا نا، اودوں آ جائیں۔ چل ٹھیک ہے، میں جا رہی ہاں۔ چل ٹھیک ہے۔ میں جا رہی ہاں۔ اوکے۔ جا رہی ہاں میں۔ جا، 4 وجے آ جائیں۔ اتوں صاحب جی وی اٹھن والے نیں، ناشتہ میں بالکل تیار کر دتا ہے۔ ہلے تیکر ستے نیں صاحب جی۔ صاحب جی، چلو کوئی گل نہیں، پیار محبت دیاں گلاں تے کافی کر لئیاں نیں، لیکن صاحب جی، صاحب جی، مینوں لگدا ہے دنیا تے تسی ہنے ہی آئے ہو۔ کی حال نے؟ ٹھیک ہے صاحب جی۔ سب خیر؟ جی صاحب جی۔ ہور تینوں مبارک ہووے۔ جی صاحب جی۔ توں ایہہ وی گرمیاں کڈھ گیا۔ صاحب جی، تہانوں وی مبارک ہووے۔ کاہدی؟ میں سردیاں وی تہاڈے ول ہی کڈھنیاں۔ سردیاں توں ساڈے ول کڈھنیاں، ابا جی تیری بڑی تعریف کردے، کہندے کاکا منڈا بہت تعاون کردا ہے۔ اوہنوں بچپن دیاں ہی عادتاں گندیاں پئیاں۔ چولے، بکواس کرنا ہے۔ معافی چاہنا صاحب جی۔ اچھا، ناشتہ بنا لیا؟ ہاں جی صاحب جی، ناشتہ بنایا ہے۔ کی بنایا ناشتے چ؟ انڈا بنایا ہے۔ اوہ ککڑی من نہیں سی رہی۔ فیر؟ اوہدیاں منتاں کیتیاں، فیر اوہنے دو انڈے دتے۔ اچھا، دو انڈے دتے۔ آہو۔ انڈا اوہنے ریڈی، ناشتہ ریڈی ہو گیا۔ ہاں، ریڈی ہو گیا۔ تے توں ناشتہ کر لینا سی، تینوں پتہ سائرہ دا ناشتہ میں خود بناواں گا اپنے ہتھاں نال۔ تہاڈے ہتھاں دا کھا لیندی اوہ؟ ایہہ گل مینوں پچھنی چاہیدی سی۔ ویسے صاحب جی کہہ رہے ہیں۔ چل، دفع ہو جا اندر۔ صاحب جی۔ ہاں۔ ہور سناؤ صاحب جی۔ شکر ہے اللہ دی ذات دا۔ صاحب جی، تہاڈے نا سر تے وال آ سکدے نیں۔ اوہ کیویں؟ کھاد دا استعمال کریا کرو۔ بھلا کیوں؟ کیوں؟ جے اگر بنجر زمین تے گھاہ اگ سکدا تے ایہہ تھڑے ورگے سر تے وال وی اگ سکدے نیں۔ ایہہ تھڑے ورگا نہیں۔ ہاں۔ ایہہ سٹائل ہے اٹالین کا۔ دفع ہو جا۔ دفع ہو جا صاحب جی۔ بکواس کرے گا؟ اچھا صاحب جی، گل تے سنو۔ میں تینوں کہہ رہیا دفع ہو جا، میریاں نظراں دور ہو جا۔ اچھا، توں مینوں زہر لگ رہیا۔ گنجے بندے دی وی کی زندگی ہے، جا رہیا ہووے تے لگدا آ رہیا ہے۔ ایہہ توں دسیا جا رہیا کہ آ رہیا؟ صاحب جی، تہاڈے گھر نوں جا رہیا سی۔ چل۔ واپسی میرے گھر نوں آ رہیا۔ دفع ہو جا اندر۔ صاحب جی، میں تہاڈے لئی ناشتہ تیار کر ناشتہ تیار کر، میں ویکھ لینا۔ ناشتہ کر۔ ہاں دانش، کدھر؟ یار، میں جوکنگ کر کے آیا، جوکنگ۔ او جوکنگ نہیں ہوندا، جاگنگ۔ اوہا، اوہا۔ باجد رکھ۔ او بدل اپنے آپ نوں۔ او یار، اساں وسیب دے بندے آں، ضلع ملتان۔ ضلع ملتان۔ تحصیل مظفر گڑھ۔ تحصیل مظفر گڑھ۔ محلہ گیلے وال۔ اساں اوقات نہیں بھلدے۔ ایہہ گیلے وال کی؟ چھوٹے گیلے، وڈے وال۔ اوکے، کوئی تحصیل ہونی ہے، کوئی جگہ دا نام ہونا۔ او جگہ نہیں بھلدے اساں۔ ہاں۔ تسی تے اوہ جگہ بھل گئے ہو نا۔ کیہڑی؟ محلے نے قبضہ کر لیا۔ کیہڑی جگہ دی گل کر رہے ہو؟ میں جیہڑا نا وسیب نہیں بھلدا۔ اچھا۔ اساں ایتھے آئے آں یونیورسٹی پڑھن۔ او یونیورسٹی نہیں، یونیورسٹی۔ اوہ وستی۔ یونیورسٹی۔ اوہ ساڈے اوتھے غریباں دی وستی، تہاڈے ایتھے یونیورسٹی۔ بکواس نہ کر یار۔ میں یار بھائی درو کریندا پیا، میری ستھل تھک گئی ہے۔ ایہہ ستھل کی ہے؟ ایہہ تیری ماں ہے؟ ایہکوں ستھل آہدے نیں۔ لیگ۔ ہیں؟ لیگ۔ کیہڑی شے؟ او league. League. League, league, league. Like me not. او نہیں یار، توں کیوں نہیں سمجھدا؟ او یار، ساکوں کیا پتہ، اساں تاں دیسی بندے آں۔ دیسی۔ ہاں، کل بازار گیا، بابے نوں جا کے کہندا، سودا ہے؟ اگلا کڈھ کے بہہ گیا۔ ہاں، ایہہ 250 لے کے اتے بہہ گیا۔ اور یقین کرو، میں مارن لگا، اس کنجر نے پچھوں لت ماری، پرے ہووے، یتیماں دا حق ہے۔ نکھتی دے، میرے والد صاحب زندہ ہے۔ شرمندہ نیں۔ زندہ۔ شرمندہ نیں۔ اوہ روندے نیں کہ یار میرے ہتھوں کی ہویا۔ ایتھے موجاں لگیاں کھڑیاں۔ ہاں۔ ساڈے وسیب چ آ، ساڈے شاعر نیں سرائیکی دے۔ اچھا۔ اوہ تیرے ورگے منڈیاں دے بارے شعر لکھدے نیں۔ کی؟ کہ اکاں دے بوٹے گلاب تھی گئے تے نہراں دے پانی شراب تھی گئے۔ اکاں دے بوٹے گلاب تھی گئے، واہ، تے نہراں دے پانی شراب تھی گئے۔ جڈن دی کاٹن سستی تھئی اے، ایہہ کنجر وی ویکھو نواب تھی گئے۔ بکواس بند کر تے ایتھے گالیاں نہ کر۔ ہاں۔ ہوویں نا ساڈے اوتھے توں۔ کتھے؟ تیرے ورگے شوہر نوں اسی 500 روپیہ دے کے آنے آں۔ کی؟ جل جوار چ۔ ایہہ جل جوار کی اے؟ جل آہندے نیں چل کوں۔ چل کوں۔ چل۔ تے جوار آہندے نیں ایڈے ایڈے بوٹیاں کوں۔ اچھا۔ تسی موج مستی کرنی ہووے تے کتھاں جاندے ہو؟ ہوٹل۔ اسی ہوٹل والے نہیں۔ وجہ؟ جوار چ۔ یقین کر، توں بھرا لگنا ایں۔ اچھا۔ اوتھے ٹانڈے ہلدے ہون نا، ہاں، تے باہر بندے سمجھ جاندے نیں۔ جل جوار چ۔ میں نہیں جاندا اوتھے۔ چل۔ کون کہندا نہیں جاندا؟ میں نہیں جاندا۔ تیرا ہاسا دسدا پیا، ذہن تیرا بن گیا۔ جل کی اے؟ میں شہر میں رہنے والا لڑکا ہوں، کیسی بکواس دانش کر رہے ہو تم؟ کدے ٹیکا لوایا ای؟ ٹیکا؟ ہاں۔ اینی گل اے۔ منع۔ ہیں؟ منع۔ تینوں، سانوں نہیں۔ اچھا۔ جل یار۔ او یار، اپنا سٹڈی ول توجہ رکھ۔ یار، ایویں سٹڈی توں کیتی اے؟ نہیں، نہیں، آہ سٹڈی میں کیتی اے۔ سٹڈی کر کے، ہاں، تے پانی روڑھیا کر۔ تیرے سارے سبجیکٹ میرے پیراں کوں لگے نیں۔ اچھا، لوز سٹڈی ہو گئی کدھرے۔ ہاں، شہری ویکھ لے، شہری۔ ہاں۔ ایہو جیہے شہری باتھ روم جاندے نیں، فوراً نکلدے نیں، آج پھر نہیں آئی۔ ایہہ تیری پھپھی دی کڑی اے، نہیں آئی۔ ایہہ ساڈے آ گیا پنڈ۔ ہاں۔ میرے کوں آہندا، یار، باتھ روم کتھے؟ میں کہیا، اوہ کیہڑی بلا اے؟ ٹائلٹ۔ سدھا جا، میں کہیا، کماداں چ۔ ایہہ گیا کماداں چ، انج بیٹھا، اوہو، چھوٹا سا گنا تھا، پتہ ہی نہیں چلا۔ یہ پینڈ کی باتیں پینڈ میں ہی رکھو۔ پینڈ نہیں اے، پنڈ۔ ہاں، اوہی، اوہی، اوہی۔ یقین کر، توں ساڈے اوتھے آ۔ اچھا۔ ہاں، اوتھے تیکوں بزرگ دکھاؤں۔ بزرگ کی؟ بابے، ساڈے وستی دے بابے۔ ہاں، انہاں نوں کی اے؟ دھوتیاں بنھدے نیں۔ اچھا۔ جیویں جیویں گرمی ودھدی، دھوتی اتے۔ گرمی بئی ودھی، دھوتی ہور اتے۔ اچھا۔ گرمی ہور ودھی، دھوتی ہور اتے۔ ہاں۔ جون جولائی چ اعلان تھیندا اے۔ کیوں؟ کہ بستی دا بابا ویکھنا منع اے۔ اور جے کدھرے بابا نظر آ جائے، ہاں، تے جل جوار چ۔ اوئے، میں تیری عزت کر رہیا، بے ٹائمی بھین دینی بند کر۔ توں جیہڑی ٹائم تے دے کے سکوٹر کیتی اے، ساکوں پتہ اے۔ بس کر، جوار والی گل ایتھے نہیں کرنی، ایہہ شہر اے۔ تے شہر چ جوار کوئی نہیں؟ او یار نہیں، ایتھے میری آنر رسپیکٹ اے۔ کتھاں؟ ایتھے۔ تیرے ورگے منڈے، ہاں، شیخاں دی بیٹھک چوں نکل کے کہندے نیں۔ کی؟ عزت وی گوائی، ہزار ہی ہویا۔ دانش، تم حد سے آگے۔ کھتی دے بچیو، فنگر ورک شروع کیتا اے۔ اچھا، ساڈے پنڈ نوں گنا، گنا۔ کیہڑا گنا؟ بستی پنڈ گنا۔ ہاں۔ گنے دو قسم دے نیں۔ اوہ کیہڑے؟ اک دیسی۔ اک دیسی۔ اک پونا۔ ایہہ دیسی تے پونے دے فرق کی اے؟ دیسی سکا ہوندا۔ اچھا۔ پونا موٹا ہوندا۔ میں کون بات؟ بس۔ اپنے دا۔ بنے گنیاں دی کھنڈ سوہنیا۔ بنے گنیاں دی کھنڈ سوہنیا۔ اک واری چوپ کے ویکھ، پاؤندا سینے تک ٹھنڈ سوہنیا۔ یار میں تھکا پیاں۔ تھکا پیا؟ میں سمجھدا پیاں۔ سو کمرے میں جا کے سو جاؤ۔ ہیں؟ نہ، کمرے میں جا کے سو جاؤ۔ کب آ رہے ہو؟ اوئے، اینی کو تے اسی وی اردو مرینے آں۔ تے توں میرے کول داڑھ کڈھانی اے، کب آ رہے ہو؟ جا اندر۔ داڑھ کڈھ لینا۔ کڈھ لینا۔ ٹھیک ہے۔ دانش، حد سے بڑھ رہے ہو تم۔ دفع ہو جاؤ ادھر سے۔ توں آ تے حد توں نہ ودھن دیویں۔ گنا چوپنا ای؟ میں نہیں۔ ہیں؟ میں گنا کھاتا ہوں۔ کھا لیتے ہو؟ ہاں۔ فیر توں ایتھے نہیں کھاندا۔ ہاں۔ جوار۔ اک دانش، اپنے دوستاں کولوں میں تنگ آں۔ پڑھن آئے نیں تے اگوں ایتھے شغل میلے پئے نیں۔ سلیم۔ آیا جی۔ سلیم۔ آیا جی۔ سلیم۔ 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 ہاں۔ سلیم۔ ہاں۔ سلیم، تعلیم بڑی چیز ہے۔ ویری گڈ، اچھی بات ہے۔ سلیم، زندگی میں تعلیم حاصل کرنی چاہیے۔ یس۔ یہ بیالوجی کی بک ہے۔ خاموش رہو، میری تعلیم میں مجھے ڈسٹرب مت کرو، ورنہ میں جاگو ہی جاگو۔ جاگو، جاگو، جاگو۔ ایہہ منہ پیا۔ خاموش بیٹا، آگے سے بولتے نہیں، بڑی جماعت ہے تم سے۔ بیالوجی کا سبجیکٹ ہے۔ اچھا۔ بیالوجی میں زندگی گزارنی چاہیے۔ گڈ۔ ہاں، یہ دیکھو، فرض کرو تم یہ بک ہو۔ ہاں۔ اور کھول گئے۔ یہ بیالوجی ہے۔ بیالوجی میں بہت کچھ ہوتا ہے۔ آپ یہ دیکھو، فرض کرو آپ نیچے ہو جاؤ۔ اچھا۔ سر کو سیدھا کرو۔ ہاں۔ ایل بن گیا، ایل بن گیا۔ اوئے ڈینٹونک دی باندری۔ Biology, biology. امیر ہونا ہے؟ ہاں۔ بے غیرت ہو جاؤ۔ تم چاہتے ہو تم موٹے ہو جاؤ؟ یس۔ ڈوب کے مر جاؤ، پھول کر اوپر آ جاؤ۔ تم چاہتے ہو خوبصورت ہو جاؤ؟ Of course. گردن اتار دو۔ تم چاہتے ہو تمہارے یہ کندھوں سے بوجھ ختم ہو جائے؟ ہاں جی۔ بہن کی شادی مجھ سے کر۔ بیالوجی۔ یہ بیالوجی ہے بھائی۔ میں اپنے پاس سے بات نہیں کرتا۔ اوئے، اوئے۔ دیکھو، بیالوجی بہت کچھ بتاتی۔ آپ ادھر آؤ۔ جی۔ ادھر منہ کرو۔ ہاں جی۔ نیچے ہو جاؤ۔ اوکے۔ بیالوجی کے مطابق او بن گیا۔ او کتے دی چانپ۔ محلے میں اتنی بونڈی ہو رہی ہے۔ اچھا جی۔ آپ تو گھر ہی نہیں ہوتے۔ یہ بیالوجی ہے۔ اوئے گھوڑے دے چھانٹے تے لگیا۔ دنیا میں آپ کے پاپا پہلے آئے کہ آپ؟ آف کورس، میرے ڈیڈ۔ جب ایک بے غیرت آ گیا، تم مینگو لینے آئے۔ یہ بیالوجی ہے، پاس سے نہیں کہتا۔ ہاں۔ آنڈا دینا سی۔ یہ بیالوجی ہے، دیکھو، تعلیم حاصل کرنی چاہیے۔ اوئے، حاصل نہیں ہوندا، حاصل ہوندا اے۔ او انی دیو پترو، ریسلاں چ تے میری ایہی مت ماری سی تسی۔ اے سٹوڈنٹ بن، بڑا سوہنا لگے گا، بڑا سوہنا۔ اپنی صحت نال بھاری توں بک چکی اے۔ نہیں، یہ بیالوجی ہے۔ اچھا۔ ہاں، دیکھو، زندگی میں بہت کچھ ملے گا تمہیں۔ اچھا۔ ہاں، کھانا کھانا ہے؟ یس۔ زیادہ لے کے آنا، میں نے بھی کھانا ہے۔ اوئے، کسے مانگن دیا بچیا۔ دیکھو، تمہارا جب پیدا ہوئے، تمہارا کیس کس نے کیا؟ آف کورس، دائی نے۔ کیس خراب ہو گیا۔ اگر یہی کیس ڈاکٹر کرے، پڑھا لکھا ہے، بیالوجی ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ یہ بیالوجی ہے۔ سلیم۔ ہاں، یہ میرا دوست آ گیا۔ سلیم، پتر آ گیا یارا۔ کے حال ہے سنگیو، کے حال ہے؟ کے حال ہے سنگیا؟ میں ٹھیک۔ مکی سیانیا؟ آہو، میرا دوست۔ تساں دا یار؟ ہاں۔ اسلم۔ اسلم۔ نہیں، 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 نہیں۔ پنجابی دے وچ آکھدے نیں اسلم۔ ہاں۔ پوٹھوہاری دے وچ آکھدے نیں اسلم۔ ہاں۔ آکھو، آکھو ذرا۔ اسلم۔ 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 منہ ڈھلا چھوڑ۔ ہاں۔ تھوڑا جیہا کھول۔ ہاں۔ ہن لم پورا سی۔ اسلم۔ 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 جمیل۔ کے حال ہے سنگیا؟ ہاں، ٹھیک ہوں۔ سیانیا مکی؟ او تم، تمہارا دور پھٹے منہ۔ یہ بیالوجی ہے بھائی۔ او یار، تساں دا سنگی اسلم۔ ہاں۔ اسلم، منہ کھلا چھوڑ۔ ہاں۔ تساں دا منہ بہت چھوٹا، اسلم پورا نہ آسی۔ منہ چھوٹا، لم پورا نہ آسی۔ تو پھر آپ بچے کو لے آؤ نا۔ اے صحیح آ۔ بولٹ ڈھلا چھوڑ ذرا۔ ہاں۔ بولٹ ڈھلا چھوڑ۔ انھی دے الاسٹک پا لواں؟ چھوڑ، چھوڑ ذرا۔ ہاں۔ ہاں، لم نا مزہ آنا پیا۔ اسلم، تساں نا یار۔ اب مل کے کرو، لنگ، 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 لنگ۔ ایہنی ماں دے پترا، کیا؟ تہانوں انج ہی لگ رہیا نا، ٹی وی تے موٹو تے پتلو دے کارٹون لگے۔ دیکھو، میری بات سنو۔ آکھنا کون پیا توں، اکشے کپور؟ کی، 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 کی؟ پنڈی وار نا، پنڈی وار نا، ماڑی بولی اڑنی پئی۔ اوئے بانکے میاں۔ پنڈی وار بول دے۔ ہاں جی۔ اک وار دوبارہ کہہ، دوبارہ کہہ۔ آکھنا پیا۔ ہاں، آکھنا پیا۔ میں آکھنا پیا۔ تساں اجے کمار ہو؟ نہیں، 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 نہیں۔ وہ بھول گیا بھائی، بھول گیا۔ اچھا، اچھا، اچھا۔ بھول گیا۔ تساں رانا سنجے دت ہو؟ اوہ تاں کہنی۔ او پٹواری۔ ہاں۔ ماڑا ناشتہ کتھے ای؟ ناشتہ ریڈی ہے، تسی کر کے یونیورسٹی جاؤ۔ او کتھے ای ماڑا ناشتہ؟ ریڈی ہے، تسی ناشتہ کرو تے جاؤ۔ جاؤ۔ کیا آکھنا توں؟ اندھیرے میں باغ کے دیوار میں لگ کے بھونکنے والے کتے کے بیٹے، تمہیں بات کیوں؟ توں ماڑا سنگی ہے، میں تیری پیشاب نہیں پیا۔ آپ کس منہ سے پٹواری بول رہے ہو؟ کی ہوئی گیا؟ یہ منہ ہی نہیں پٹواری والا۔ کے اس منہ کی؟ یہ منہ، یہ وہ منہ ہے، یہ وہ منہ ہے جنوں محلے چ نہیں کہندے، کیہڑے منہ نال آیا۔ میں تساں کی کچھ آکھیا؟ آ تیرے نال پنجابی۔ ہاں۔ کی ہوئی گیا؟ کے ماڑے منہ کی؟ ایہہ اوہ منہ ہے، تھڑے تے بہہ کے دوست نہیں گلاں کردے، ایہنوں منہ نہیں لانا۔ ایہہ اوہ منہ ہے جنوں دکاندار دوروں ویکھ کے سوچ رہیا ہوندا، پچھلے دتے نہیں، فیر منہ چک کے آ۔ ایہہ بھلا کیہڑا منہ ہے؟ ایہہ اوہ منہ ہے، ماں پیو نہیں گھر چ گلاں کردے، ایہہ وکھرا منہ وٹی پھردے۔ ایہہ بھلا کیہڑا منہ ہے؟ ہاں۔ اوہ جنوں بڈھیاں کہندیاں، اوہ نی بھینا منہ تے ویکھ آئی۔ اسلم، لم، لم۔ ایہہ اوہ منہ ہے جیہڑا ستویں سواری چنگچی والے دے پچھے نہیں بیٹھی ہوندی تے اوہ کہہ رہیا ہوندا، "ایتھے ہی لاہ دے۔" ایہہ اوہ منہ ہے، بڈھی جیہی مائی نہیں ویہڑے چ گل سناندی، "بھینا، جدوں چور کندھ ٹپیا، میں منہ ویکھیا سی۔" اس کی سمجھا یارا، اس کی سمجھا، میں پھسیا کھڑا۔ غصہ نہ کر۔ اصل میں بھائی جان، میرا کالج کا ٹائم ہو گیا، میں کل بھی لیٹ ہو گیا تھا۔ ناشتہ تو کر لیں۔ ایہہ بھلا کیہڑا منہ ہے؟ کیہڑا؟ اوہ بندہ کہندا نہیں، گڈی چوں منہ نہ کڈھدا تے بچ جانا سی۔ ایہہ اوہ منہ ہے جیہڑا تہاڈے گھروں پھڑیا جاندا۔ ایہہ اوہ منہ ہے جیہڑا اچانک زپ چ آئی جاندا۔ انھی ماں دیا پترا، سارا تساں دی وجہ توں ہوئی گیا۔ سارا ماڑا کم خراب ہوئی گیا۔ ماڑا ناشتہ کتھے ای؟ او ناشتہ تیرا ریڈی ہے یار، ایہدی انجوائے کرو بھائی دوستو، کوئی گل نہیں۔ اچھا، ناشتہ تسی ریڈی ہے، ناشتہ کر کے نکلو۔ توں اس طرح کر، ناشتہ بھابی جی کرائی چھوڑ، ہاں۔ میں ناشتہ کنٹین توں چھکساں۔ اوکے۔ چھکساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، چھکساں نہیں کدی دا۔ ہوئی گیا۔ سلیم، ناشتہ ریڈی کر کے ڈرائنگ روم چ رکھ، میں آ رہی ہاں۔ آئی، آئی، آئی۔ بیگم صاحبہ وی اٹھ گئے۔ ناشتہ جان ریڈی ہے، تسی کر کے تے بنو۔ ناشتہ ریڈی۔ اوہو۔ اوئے، اوئے، اوئے۔ السلام علیکم۔ میری گل سنو جان میری، تسی مینوں اٹھایا کیوں نہیں؟ تہانوں پتہ میں اپنی سہیلی گھر جانا سی۔ سارا میں تے الارم لا کے رکھ تا سی، الارم نہیں بولیا، ایہہ چ میرا کی قصور؟ ہاں، ہاں، تہاڈا کوئی قصور نہیں، قصور میرا ہے۔ تیرے ورگے بندے نال میرا ویاہ ہویا ہے۔ تو کیا، کس چیز کی کمی ہے میرے میں، بتاؤ۔ نالے جی۔ میری گل سن، توں مینوں کہیا سی شادی توں بعد سارے گھر دے کم میں کراں گا، کردا نہیں؟ آف کورس، میں اج وی اپنے وعدے تے برقرار ہاں، گھر دے سارے کم میں ہی کراں گا۔ تسی کیوں ٹینشن لے رہے ہو؟ تے ناشتہ کیوں لیٹ ہویا ہے؟ ناشتہ اصل چ اس لئی لیٹ ہو گیا، میرے دوستاں نے جانا سی یونیورسٹی۔ تہانوں پتہ اوہناں دے ایگزام ہون والے نیں، اوہناں اک مہینے دی گل ہے، پنڈاں نوں واپس چلے جانا پیپر دے کے۔ ٹینشن والی کیہڑی گل ہے؟ اوہ ناشتہ کر کے یونیورسٹی چلے گئے، تہانوں نواں ناشتہ بنا دیندے۔ اک تے میں تیرے دوستاں کول بہت تنگ آئی ہوئی ہاں۔ مینوں جو دل کہہ رہیا سائرہ، لیکن میرے دوستاں دے بارے اک لفظ وی نہ کہیں۔ تیری مہربانی۔ تیرے دوستاں نال میرا کی رشتہ؟ رشتہ چاہے نہیں، لیکن میرا تیرے نال پیار ہے کہ نہیں؟ میں اوہناں نوں زبان دتی اے، پردیسی نیں میرے گھر رہ رہے نیں، کی ہو گیا؟ ایہدے چ غصہ کرن والی کیہڑی گل؟ تہانوں اج فیصلہ کرنا پئے گا۔ کی؟ یا تہانوں اپنے دوست رکھنے ہون گے یا میں۔ میں کجھ نہیں کہہ سکدا، توں ہی فیصلہ کرنا اے۔ جے توں اپنی ضد تے اڑی گئی ایں، تے فیر جس طرح تینوں مناسب لگدا توں اوس طرح کر لے۔ یعنی کہ تسی اپنے دوست نہیں چھڈ سکدے، بیوی نوں چھڈ سکدے ہو۔ ہاں، اوہ تیرے بھرا نے وی کہہ تا، مننا پینا۔ آہو ہن جی۔ تسی فیصلہ کر لیا، اپنے دوست رکھو گے؟ آف کورس، دوست کتھوں لبھدے نیں؟ بچپن دے میرے دوست نیں، میں اوہناں نوں نہیں چھڈ سکدا سر۔ ٹھیک ہے، آپ کو آپ کے دوست مبارک ہو، میں جا رہی ہوں۔ جا رہی ہے؟ یس۔ سون بھادوں دے کڈھا جاندی۔ او یار۔ بھیج دتی او؟ ہاں، بھیج۔ او یار، اندر نیندر نہیں آندی پئی۔ وجہ؟ او ٹھنڈی مشین نہیں چلدی پئی۔ اوئے، او ٹھنڈی مشین نہیں، اے سی۔ تے او سی۔ او جے توں چاہنا ایں، ہاں، تیری فوٹو چھپے اخبار چ، ہاں۔ او یار، جل جوار چ۔ دانش، میں تینوں دیکھو، تسی لگدے بھرا، ہسدا پیا۔ یار، ہس نہیں رہیا، میں ٹینشن چ ہاں۔ ٹینشن چ نہیں، جدوں دیرینہ خواہش پوری ہووے نا، او تیرا بھلا ہووے۔ او زنانی کھا گیا، گت باہر رہ گئی۔ تینوں پتہ میرے دل دے اتے اس ٹائم کی بیت رہی ہے؟ کچھ وی نہیں، تینوں کمیشن آنا ہے۔ دانش۔ او۔ اوئے۔ Thank you. کاہدا؟ Thank you کاہدا؟ کیوں؟ ہائے میرا گول گپا۔ لیا ادھر میرے ول کر، میں موری کراں وچ۔ اودھر نہ کر، اپنی بچا۔ اس گل تے مٹی پا، ہاں۔ جوار دا جھکڑ تے لا۔ جی آکھاں۔ اچھا دانش، تو یونیورسٹی کیوں نہیں آیا؟ یار، او یونیورسٹی دا ٹھیکہ نہیں ملیا نا سٹینڈ دا۔ بھائی۔ ٹھیک آ۔ کیہڑیاں گلاں کر رہے آ؟ اساں پڑھدے آں اسی؟ ہاں۔ ہاں، اساں پڑھدے آں اتھاں۔ کی کہہ رہے؟ مینوں تے سمجھ نہیں آ رہی۔ مینوں ساری آ رہی ہے۔ یقین کر، ساڈے وسیب چل پنڈ۔ اوتھے جا کے کی کرنا ہے؟ خدمت کریے تیری، تیکوں ساگ کھواؤں۔ تے ساگ کھا کے کی ہوندا ہے؟ جدوں ساگ کھائیے نا، ہاں۔ فیر ڈھڈ چ وٹ پھردا ہے۔ تے وٹ کیوں پھردا ہے؟ جدوں وٹ پھردا نا، فیر وٹو وٹی۔ اوتھے نو لوٹا، روڑا سسٹم۔ اور یقین کر، بڑی احتیاط کرنی پوندی ہے۔ کیوں؟ نکر والا نہ نکل آوے۔ جے نکل آوے سادہ، ہاں۔ تے ہاسے، تے جے نکل آئے نکر والا، تے بیڑے غرق۔ اچھا، ٹھیک ہے۔ یقین کر، چل بستی چل۔ نہیں دانش، تینوں پتہ ہے نا کہ میں تیرے نال بہت پیار کرنی آں۔ پیار تے تیکوں اساں کرینے آں۔ او توں وی پیار کرنا؟ ہاں۔ جے توں وی پیار کریں گا تاں سالیا واڈھیاں کون کرے گا؟ واڈھیاں رلے کریسوں۔ آؤ پیارے سجنو، لیٹ آئے وے، ہک چکر اوہنے لا لیا۔ ماشاءاللہ، سوہنی لگدی پئی ہے۔ Thank you. ایہہ ہونٹاں دی لالی سدا تے نہیں رہندی۔ ایہہ زلف کالی گھٹا اے، سدا تے نہیں رہندی۔ خدا حسن دتا اے، مان نہ کر، ایہہ ظالم جوانی سدا تے نہیں رہندی۔ ایہہ ظالم جوانی سدا تے نہیں رہندی۔ اوئے گھر دا چکر لا، تیری چھوٹی بھین گھر ہی نہیں رہندی۔ تے سالیا، اوہ کتھے رہندی اے؟ ہیں؟ اوہ کتھے رہندی اے؟ یار، میں وی کہواں، اوتھے پہلے اک بندہ ہوندا ہے۔ مبارک ہووے۔ کیوں؟ ڈبل کمائی، بندے دو تھی گئے نیں۔ چلو، ٹھیک ہے۔ آ جاؤ، آ جاؤ۔ آ میری جان وی آ گئی اے۔ وے توں کی کردا ایتھے؟ میں کجھ کرنا چاہ رہیا، جگہ نہیں لبھ رہی۔ کی مطلب اے تیرا، کی کرنا چاہ رہیا ایں؟ او ویاہ کرنا چاہ رہیا تیرے نال شہزادیے۔ پر میں تیرے نال ویاہ نہیں کرنا۔ کیوں جی، میں چھیتی سوں جانا۔ نہیں، توں چھیتی نہیں سونا۔ ہاں۔ میں تینوں ایزی لوڈ دا کہیا سی، توں مینوں اوہ تک نہیں بھیجیا۔ تے ویاہ کر کے کی کریں گا؟ او ایزی لوڈ دا وچ کوئی تعلق نہیں ہوندا، محبت محبت ہوندی اے۔ دولت نال پیار نہیں کریدا، انسانیت نال پیار کریدا اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کون؟ میرا نام اے صابر سرگودھیا، مڑ خالص دودھیا۔ اچھا۔ سرگودھیے دے بڑے ناں، بڑی دہشت اے بھائی جی۔ ہاں۔ برابر۔ سرگودھیے دی بڑی دہشت اے۔ دس۔ اچھا۔ باتھ روم چوں لوٹا چکیا جائے، سرگودھیے دا ناں۔ واہ۔ مسیت چوں جتی چکی جائے، سرگودھیے دا ناں۔ واہ۔ پنڈ وچ مجھ سووے، سرگودھیے دا ناں۔ تیری باجی دے گھر منڈا آیا۔ ہاں۔ سرگودھیے دا ناں۔ تیری بھین نوں کڈھا، سرگودھیے نوں نہیں رہن ڈیا اوئے۔ ہاں۔ تہاڈے گھروں کدی چیکاں دی آوازاں آئیاں؟ نہیں۔ ہن آن گیاں۔ کیوں جی؟ سرگودھیا آ گیا۔ اوئے۔ صابر سرگودھیا، مڑ خالص دودھیا۔ ہاں۔ کون اے ستمائی باندری دیا بچیا؟ ہاں؟ اوئے توں تعارف کروا، کون اے توں؟ تہاڈے گھر دی کدی منجی ڈھلی ہوئی؟ نہیں۔ ہن روز ہوسی۔ کیوں؟ سرگودھیا آ گیا۔ صابر سرگودھیا۔ تینوں نہیں کہنا؟ وڈا صابر سرگودھیا۔ کی ہویا؟ تیری جنانی نے کدی آکھیا، اوئی میں مر گئی؟ نہیں۔ ہن آکھے گی۔ کیوں؟ دو سرگودھیے۔ او دوناں نوں بہن دے۔ تیری بھین دے گھر کدی دو سراں والا بچہ پیدا ہویا؟ نہیں۔ ہن ہوئے گا۔ کیوں؟ سرگودھیا ایتھے آ گیا اے۔ توں کدی ماموں بنیا؟ نہیں۔ ہن تڑا تڑ بنے گا۔ کیوں؟ سرگودھیا آ گیا۔ تینوں کہہ رہیا، نہیں کہنا۔ صابر سرگودھیا، تہاڈے گھر دی کدی کسے بندے نے کندھ ٹپی؟ نہیں ٹپی۔ ہن روز ٹپے گا۔ کیوں؟ سرگودھیا آ گیا۔ اودھر وی جا، او تیرا کی بھنوئیا؟ مینوں پتا توں ایہدے نال رلیا، ایہدی ماں جو منہ متھے لگدی اے۔ او ایہہ چھوری کون آ؟ ایہہ چھوری اے۔ ایہہ میری معشوق اے۔ ادھر آ، کدھر ویکھن ڈئی اے؟ میں تاں کتے وی نہیں ویکھ رہی۔ ایہہ کون آ چائنا دی بطخ؟ اوئے نہیں، او بھین بھرا مرے توں۔ میرا چھابا، میرا چھابا۔ کون اے اوئے؟ اوئے میرا چھابا اے۔ ایہہ تیرا چھابا اے؟ آہو۔ انار کی بھا نیں؟ انار تے وک گئے نیں، کیلے چاہیدے نیں تینوں؟ او ماں نوں دے، اوہدا دند کوئی نہیں، کھاوے۔ ہاں، شادی ہوئی آ؟ نہیں۔ کتھے کرانی آ؟ میں کسے وکیل نال کراواں گی۔ وکیل نال شادی نہ کروائیں۔ کیوں؟ اوہنے سہاگ رات نوں تیرا گھونڈ چکنا، اوہنے کہنا جو کہو گی سچ کہو گی، سچ کے سوا کچھ نہیں کہو گی، سچ کہنا تاں طلاق ہو جانی آ۔ اچھا۔ ہاں۔ فیر میں کسے مٹھائی والے نال کروا لاں گی۔ مٹھائی والے نال وی نہیں کرانا۔ اوہ کیوں؟ اوہنے تینوں کہنا لڈو گول کر۔ ہاں۔ توں کاریگر ایں، توں لمے کر دینے نیں۔ کتے ہور کرا۔ فیر کسے لوہار نال کر لاں گی۔ مثال سنی آ، 100 سنیار دی اک لوہار دی۔ ہاں۔ اگلے چھینی دی بھین کڈھ دیندے آ۔ کتے ہور کرا لے۔ ہور کرا۔ تے فیر کسے الیکٹریشن نال کروا لاں گی۔ کیوں ساری وائرنگ خراب کرانی؟ حد ہو گئی۔ الیکٹریشن نال ویاہ کرا لا۔ ہاں۔ ساری رات اوہنے تینوں ٹیسٹر لا کے چیک کری جانا، کتھوں ہلدے، کتھوں ہلدے۔ ادھر آئے نا۔ جی۔ توں کون ایں اوئے؟ میں جی ایتھے دا ملازم ہاں۔ او تیرے ماں پیو نے ٹائم وی پورا لیا، کیتا کی اوئے؟ اوس منجی دی بھین کڈھیا جتھے توں پیدا ہویا اوئے۔ او کی ہویا جناب؟ او تیرے جمن تے جنہاں نے مٹھائی ونڈی، اوہناں تے لعنت ہوئے۔ اوہناں خسریاں دے ٹھمکے جو سوئے ماراں جیہڑے تیرے جمن تے نچے ہوئے۔ چولا جیہا۔ تہاڈی ماں نے بڑا تہانوں عامر خان جمیا اے۔ دائی ایہدی ماں نوں کہندی، نسرین، جے ایس کم توں دل بھر گئے تے چھڈ دے، ایہدی بھین پیش کیتی۔ اوئے ایتھے میرا منڈا رہندا۔ کیہڑا؟ پڑھدا ایتھے، سلیم۔ اوہ کتھے آ؟ صاحب جی تے اندر ستے نیں۔ سلیم؟ ہاں جی، ہاں۔ ہاسٹل چ پڑھدا۔ آہو۔ یونیورسٹی چ۔ ہاں، بالکل جی، یونیورسٹی چ۔ یونیورسٹی۔ او بزرگو، یونیورسٹی۔ اوہی آ، یونیورسٹی۔ کتھے آ منڈا؟ آ منڈا اندر ستا آرام کر رہیا اے۔ ایہہ تے پچھوں وی سوہنی آ اوئے۔ چل آ یار۔ اللہ خیر کرے، ابا جی وی آ گئے پنڈوں۔ ہن مینوں ٹینشن بن گئی، سائرہ دا ہجے تک کوئی پتہ نہیں لگ رہیا۔ سلیم، مینوں تیرے توں ایہہ امید نہیں سی۔ تے سائرہ، مینوں وی تیرے توں ایہہ امید نہیں سی۔ اینے مشکل ٹائم تے توں میرا ساتھ چھڈ گئی ایں۔ تینوں پتہ، ابا جی آ گئے نیں پنڈوں تے میں اوہناں نوں منہ نہیں وکھا رہیا، اوہناں نوں مل نہیں رہیا تیری وجہ توں۔ سلیم، مینوں اج پتہ لگ گیا اے کہ عورت دا اصلی گھر شادی توں بعد اوہدے شوہر دا گھر ہوندا اے، نہ کہ اوہدے پیکیاں دا گھر ہوندا اے۔ جیہڑیاں عورتاں اپنے بندے اگے زبان درازی کردیاں، اوہ ککھاں توں وی ہولیاں ہوئی جاندیاں نیں۔ سلیم، مینوں معاف کر دے، مینوں معاف کر دے، مینوں معاف کر دے۔ سائرہ، جے تینوں اپنی غلطی دا احساس ہو ای گیا اے، تے میں تینوں دلوں معاف کرنا، لیکن تینوں تے مینوں انج ای رہنا پینا اے، کیونکہ جنا تیکر ابا جی تینوں معاف نہیں کرن گے، میں تیرے نال ایس طرح ای رہواں گا۔ او کتھے آ سلیم اوئے؟ جی ابا جی۔ او کتھے مر گیا اوئے؟ ایتھے ای ساں ابا جی۔ توں ابا کہنا، مینوں دکھ ہوندا پتر اوئے۔ متھا تیرا تایاں ورگا۔ ہاں، ایہہ کون ای اوئے؟ ایہہ نونہہ اے تہاڈی۔ کتھے گئی سی؟ کتھے؟ او کتھے بھیجی سی اوہ؟ ابا جی، مارکیٹ گئی سی سامان لین۔ مارکیٹنگ کی کرے؟ مارکیٹنگ کردی اے؟ سامان۔ نہیں ابا جی، میں اپنے پیکیاں دے گھر چلی گئی سی ایہدے نال لڑ کے۔ تے پیکے کون سی اوتھے؟ میرے امی ابو۔ او بچی بچہ کیوں نہیں ہون ڈیا تہاڈے والے؟ ابا جی، پراسس جاری اے جی۔ تے کوئی بندہ ای بدل کے ویکھ لو۔ او کوئی بچہ بچہ ہووے، کوئی دادا نانا کہوے مینوں۔ ابا جی، بن جاؤ گے، بن جاؤ گے۔ کی ہو گیا؟ کاہدی جلدی اے تہانوں؟ کیسی لگی تہانوں؟ مینوں تے اچھی لگی آ، ہن کی کراں، نونہہ آ۔ کی کر سکنا میں پتر؟ حیا کرو، قبر چ لتاں تہاڈیاں، کیہو جی گلاں کردے نونہہ نوں؟ ایہہ لو، لتاں باہر آ گئیاں۔ ہن گل کرو۔ ہاں کڑیے۔ ابا جی، مینوں معاف کر دیو، میں تہاڈی نونہہ ای آں۔ ہیں؟ معاف کر دیو۔ کی کیتا ای؟ ہاں جی، معافی۔ ابا جی، کی گل اے؟ ابا جی، ایہدے نال میری لڑائی ہوئی سی۔ ایہہ رات نوں؟ دنے، دنے، دنے۔ اوہ بغیرتو دنے وی نہیں مڑدے۔ لکھ دی لعنت تہاڈی۔ ابا جی۔ چاچا جی۔ جی، جی۔ ثواب نال تسی آ ای تے گئے او۔ ہاں۔ ماڑی وی شادی عنبر نال کرائی چھوڑو چاچا جی۔ ایہدے نال شادی؟ اس نال۔ تے میں کیہدے نال کراں گا؟ بابا، توں برف چبیا کر تے۔ لے وی چاچا، سببی آ گئی ایں توں۔ ساڈی وی شادی کرا دے ایہدے نال۔ تیری وی شادی ہونی اے۔ اور ایہدے نال میری ہوسی۔ ہاں۔ میری ایہدے نال ہوسی۔ ہاں۔ فیر توں ہوسی۔ اچھا۔ خیال اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بزرگ آئے نیں؟ ہاں۔ چلو ٹائم سر آئے نیں، تیل پا کے اگ لا دیو فیر۔ خبردار، میرے ڈیڈی نیں، ڈیڈی۔ اوکے۔ جی۔ آ جا، آ جا، آ جا۔ چاچا، او چاچا، چوئی تلنگ، توں کدھر؟ اوئے، ایہدے نال پیار کرنا اے؟ آہو، ایہدے نال ویاہ کراؤنا اے۔ اپنے آپ نال پیار کر، اپنے ٹیسٹ کروا۔ کنجراں دی منڈی لگی اے۔ تسی آ جاؤ شاہ جی۔ یا، ایہہ کون؟ صاحب سرگودھیا۔ اچھا جی۔ مڑ خالص دودھیا۔ اچھا جی۔ تہاڈی کدی بچی کوئی دوڑی؟ دو دفعہ۔ اک واری کالج ریس لگی، اک واری سکولے ریس لگی، فرسٹ آئی۔ ہاں جی۔ تسی فیر پیر بھائی او۔ تہاڈے گھروں کدی کوئی بندہ نہا کے نکلیا؟ دو دفعہ۔ میرے تائے دا پتر آیا مہمان، اوہ وی نہا کے نکلیا، چاچے دا پتر، اوہ وی نہا کے نکلیا۔ ہاں جی۔ او جا دفع ہو چبلے جئیے۔ کی ہویا؟ شرم کر، شرم۔ کی ہویا جی؟ کہندی میرے باجے وجاؤ۔ اج ایڈی جلدی وجاؤ۔ ساریاں دے جوڑے بن گئے نیں، مینوں بکری لے دیو۔ توں آپ ای بکری بن جا۔ میں کہیا بھائی جی۔ ہاں جی۔ تہاڈے گھر دی کدی کسے بندے نے کندھ ٹپی؟ ہاں جی، دو دفعہ۔ اک واری چور نے ٹپی تے اک واری پولیس نے ٹپی، چور نوں پھڑن لگیا۔ توں سرگودھی آ، میں مسلیاں دا منڈا۔ آ ویکھو کیسی رونق لگی اے۔ ایدھر تے ویکھو، لیگ پیس، چڑگا۔ آہ، ملائی بوٹی، تکہ بوٹی، دمچی۔ دمچی۔ واہ واہ۔ آہ، ہیرے دی مندری، سونے دی مندری، چاندی دی مندری، بواسیر دا چھلا۔ حیا کر، پھل جھڑی، انار۔ تیری ماں دا یار۔ ہاں، ہن کہہ دو واری۔ پھل جھڑی، انار، شرلی، چچڑ۔ ارے یار بھرا، رس گلا، بتیاں والا چلھا۔ ویسے جو وی اے بھلوان، تینوں بندیاں چ کھلون دی تمیز نہیں۔ اور دیکھو، اگوں چپ اے۔ مینوں نہیں کہہ رہے، تہانوں کہہ رہے۔ پجیرو، پراڈو، لینڈ کروزر، ٹویوٹا کرولا۔ ہاں۔ جن مجھ چ ہویا اے۔ تیری بھین کیوں نہیں؟ نہیں ہوندی جن دی بھین۔ چراغ باہر آئی۔ ہتھ کی ریکھا بابے نے کہیا۔ تسی کون؟ اچھا، اچھا، ہوٹل والا۔ اج رونے والا مائی بلایا۔ اچھا۔ 5000 روپے۔ جی۔ او میرا سائیکل خراب، اوہدے کول گیا، میں کہیا کی گل اے؟ ہاں۔ آہندا کتے فری ہو گئے، میں کہیا پا دے۔ اوہنے دو کتے پا دتے، کہہ دے پجن گے سائیکل جی۔ اج سیانیاں نے سچ ای آکھیا ماں دے بارے چ۔ ہاں جی، سناؤ۔ فن تے فنکار زندہ، دولت انسان زندہ۔ اوئے شعر تہانوں سنانا۔ مجھاں مجھاں ہوندیاں تے گاواں گاواں ہوندیاں نیں۔ مجھاں مجھاں ہوندیاں تے گاواں گاواں ہوندیاں نیں۔ عشق دیاں بہوں اوکھیاں راہواں، سونہہ رب دی ماواں ماواں ہوندیاں نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کدھر دودھیا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ توں سنا۔ او پہلے وی صحیح ساں میں، کی ہو گیا اے؟ بوٹا سبزی والا۔ اچھا، بوٹا سبزی والا توں ایں؟ آہو۔ اوئے، تدے سبزی بڑی خراب۔